معزز سامعین حضرات، ہر قسم کی حمد و ثنا اللہ وحدہ لا شریک کی ذات پاک واسطے ہے۔ درود و سلام تاجدار مدینہ سلوک الوسینہ صافی کوثر شافی مخشر ہادی رحمر نبی القبلتین سید العارفین شفیع المذنبین منبع رشد و ہدایت محبوب رب المشرقین و رب المغربین جد اصلی والحسین مولانا مولى الثقلین ابی القاسم محمد ابن عبداللہ سید صلی اللہ آج امت مسلمان پستی کی طرف کیوں گامزن ہے؟ تویزہ والیاں دے بور کیوں لگے نے؟ مسلمانوں نے اصل وظائف میں چھوڑ دیں، ہر مذہب کے اندر منتر جنتر چل دیں، مذہب اسلام کی وظائف ہے، عملیات کی دنیا کے اندر آپ اتنی کمی ہے۔ ہر بندہ کہنا میرے ٹوئل میں تویز ہو گئے، میرے ناف میں تویز ہو گئے، میرے بٹوے چ ہو گئے، میرے گلے چ ہو گئے، میری دیوار پہ ہو گئے، بس تویزہ نہیں سب کچھ۔ جو عاشق رسول انسان ہے، جو حضور کی محبت کا دم بھرتا ہے، وہ قطعاً بھی ایک تویز بھی اپنے گلے چ نہیں لٹکا سکتا، کیونکہ حضور نے فرمایا کہ اگر میری ذات پہ درود پڑھتا اللہ بن منگیا سب کچھ عطا کر چاہتا۔ جیڑی قوم حضور دا عاشق ہونے دا دعویٰ بھی کرے اور پھر تویز تے بھی ایمان رکھے، جنہوں اللہ دے حبیب نے فرما دیتا کہ میری ذات تے اے صحابی درود پاک پر یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاس اور ٹائم ہے۔ آپ نے فرمایا اور پڑھو، کہتا یا رسول اللہ اور ٹائم ہے، فرمایا اور پڑھو، یا رسول اللہ میرے پاس بہت زیادہ ٹائم ہے، فرمایا جتنا ٹائم تینوں ملے تو میرے تے درود پڑھنا ہے، اللہ پہ ممین سب کچھ عطا کر۔ حضور نے اپنی زندگی چکا سے عاشق مسلمان کسی نوانے میرا استخارہ کر دے گا کہ اس نوانے میں حساب کتاب لا دے جیڑا اصل عمر کر دے۔ میرے بھائی عمران صاحب، میرے بھائی تیمور صاحب، حکیم صاحب، اسامہ صاحب، میرے بھائی سعید صاحب اور اس مسجد کی جتنی انتظامیہ اور بھائی عمران صاحب نے اپنے بیٹے ریحان دی سالگرہ نہیں کی تھی اور سالگرہ کے موقع تے ایک عالم دین بنا کے لوگوں دین دی تبلیغ واسطے موقع فراہم کیا۔ ہو سکتا ہے گھر دوبارے پورے لا کے کیک کو کٹ کے مومبتیاں بال کے کیکا کردا سالگرہ کردا، تو سالگرہ کا اس کو کوئی اجر نہیں سی، بلکہ اللہ رسول دی مخالفت سے اودیاں کڑیاں گزریاں۔ آج اس دی والدہ محترمہ ہوندیاں کنا انہاں خوش ہونا سی کہ تسی مولوی سجیا ہے، بڑا سنگری سی اماں مینوں۔ اللہ پاک اماں دی آن والیاں منزلاں آسان فرمائے، بھائی عمران صبر جمیل عطا فرمائے۔ کچھ بچیاں سے نا ماں پیو نال جنون دی حد تک پیار ہوتا ہے، انہاں چ میں کہ عمران نے پایا جیڑا بھی بچہ جنون تو بھی بڑھ کے ماں باپ نہ پیار کرتا ہے نا تے اللہ پھر انہوں چھات پاڑ کے دیتا ہے۔ لیکن دے سنی دا سی کہ یار رب جدو دیتا ہے نا چھات پاڑ کے دیتا ہے، تو سوچی دا سی کہ یار چھات پاڑے بھی تھلے ستے اور دور کھول گئے۔ ہون سمجھ آئیے کہ اللہ پھر نواز کا پھر انسان نے کار کسی چیز کی کمی نہیں رہتی، بولو کسی چیز کی کمی نہیں رہتی۔ آج ساڑھے کتنے بیسیوں مسلمان ہیں کتنے جڑے ہار میرے ہے نا لگے، اور میرے بڑی خوشی ہے کہ کہتا میری ماں دیا دعاواں اور میرے اللہ نے بڑا خوش تھا۔ ماں مرن تو بعد کون یاد آتا، اٹھی دن قبر تے نہیں جانا، جمعے والے دن نہیں جانا،
جس ماں نے کمرے 70 ورا ویکھنا ہوندا سی میرا لال تے نہیں اٹھیا تے اس ماں نے کمر تے ٹھڈی نہ کوئی جائے تے کادا بیٹا تے کادا میں آدھا گھنٹہ کیکے تے گفتگو کرنی ہے سال گزر جانا ہاں اور باقی آدھا پونا گھنٹہ ڈیڑھ جڑا میں نے کیا بابی فکر آخرت بیان کرنی ایک کیکے تے میں اس واسطے کرنی ہے کہ اس بھائی نے شیطان دی حوصلہ شکنی کی ہے سال گزرا نہیں ہوتا قسمیں اتنا عمل پھیلے ہیں کہ مسلمان اپنے نبی دا بھی کیک کٹنا شروع کرتا پہلے عیسائیوں نے 25 دسمبر میں شروع کیتا انہاں سے مسلمانوں شروع کر اور کتنا لمحہ فکریہ ہے کہ کیک تے حضور دا نام لکھ کے اوپر چھری چڑھی گنبد بنا کے چھری چڑھی میرے بھائیوں کیک کے گنبد بنائے گا وہ کھا کے پیٹ سے جائے گا پیٹ کے بعد کتنے جائے گا کبھی سوچیا ہے ادب وہ ہونا چاہیے جب رسول اللہ کی عزت سے حرف نہ آئے اتنی بھی عقیدت آگے نہ پڑے کہ حضور دی توہین ہو جائے کبھی تیرا نام لے کے کوئی چھری چلائے تو نہیں چنگا لگے گورنمنٹ دے مطابق اعتبار کس کا اشتہار لگا ہوئے کو پاڑ دے تو پرچہ ہو جائے کہ جلیا جڑا مصطفیٰ دے نام تے چھری چلائے وہ اللہ نے کیوں پیارا لگے قتل نہ لگا عرض کرنا چاہ رہا میرے امام عالی مقام دنونا پاک ممانے والوں میرے مدنی تاجدار حلیمہ درادار دا کلمہ پڑھنے والوں میرے رب کریم نے فرمایا میں وطوحا دے جرے والیا واللیل دیا ظلمہ والیا موضات دے قادر والیا آپ مشہد سنے والیا سراج منید جرے والیا بدر منید مقام والیا آمین دے کنر والیا تاہا دے شان والیا مزمن دے کمنی والیا مدسر دی جاتور دے سون والیا وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ فرماتے دینے پاک والیا وما یقتبن الحوادیاں پاک دنیا والیا حدن را تقلبا وجیبا بسما دے جرے والیا یاسین والقرآن الحکیم دے تاج والیا کمری والیا سونیا محبوبہ فرماتی جی ربے چلے حکم دیئے مسلمانوں حضرت امام حسن 13 ہجری نو پیدا ہے نہیں 15 رمضان نو پیدا ہے نہیں آن والے نے خبر دیتی ہے آقا جی آقا جی آقا جی کمری والیا سونیا محبوبہ میرے نبی فرمان دینے آ میرے بچے آقا جی تاڑے کر دے اندر دوترا پیدا ہے جدو کمری والا جا رہے ہیں سارا جگ مصطفیٰ ہوئے کھنا رہے آوے مگر واہ علی تیرے بچیاں دی شان تو قربان جاوان جنہوں نانا مصطفیٰ ہوئے کھنا رہے آئے سارا جگ مصطفیٰ ہوئے خوشیر دیئے نے تیروں کو تمہیں پتر و اللہ کو دوے تو ماں بڑی خوشیر تے مصطفیٰ کو تے فاطمہ جیسی تین پت بھی ہے تے تی بھی جنہیں پت بن کے بھی بکھائے ہے نا پیار سے مصطفیٰ مگر آج کتنے مسلمان نے جڑے اللہ جاندہ بیٹھنے نہ پیار انہوں نے کہا بچے پیدا ہونے نہ تاپ چڑھ کے اندر سن خرچہ کرنا کرنا بیٹیاں خرچہ کرنے تو اسی مر جانے وہ تو 11 جب بیٹھے کڑائی کھوائی جاؤں گے جو مرضی کھوائی جاؤں گے عرض کرنا چاہ رہے ہیں میرے امام عالی مقام دینانا پاک ممانے والا میرے مدنی تاجدار حلیمہ دے آئیدار دا کلمہ پڑھنے والے مسلمانوں سرکار مدینہ سورہ کربسینہ محمد مجتبہ محمد مصطفیٰ نمانے والا اللہ دے نبی فرماندے نے عقیقہ صدقہ رد البلائے اللہ پاک دے غصے نو ٹال دیندا ہے صدقہ بچے دیاں ہماریاں مصیبتاں دور کر دیندا ہے عقیقہ کریا کر اللہ دے نبی فرماندے نے صدقے دے کی بھی شان سن لاؤ مالا والے سخی نہیں ہوندے سخیاں دے کل مال نہیں ہوندے ایتھے اوتھے توئی جہانی سخی کدی کنگال نہیں ہوندے اے بچے دی پیدائش کی جو سالگرہ کرتے تاڑی مارتے ہیں ماں پہ احمد بے وقوف جاہل ہے تاڑی مارتے ہیں کہ میرے پتر دا 1 سال کٹ گیا میرے پتر دی 1 سال کی زندگی کٹ گئی یہ تاریخ اے جلسہ کرایا تو شکر ادا کیتا ہے کہ اللہ تو میرے نعمت دیتی ہے تو میں تیری نعمت کا شکریہ بیٹا نعمت ہے بیٹی رحمت
ہاں تے کتنا بڑا عظیم عمل میرے بھائیو اسی اپنے بچیاں دی عمر کٹے تے خوشی مناؤں ایک کڈی عام کرنا لگا کیونکہ تانوں پتہ ہے کہ ڈاکٹر نے کہا ہوا تہاڈا پتر مہینہ 2 مہینے تے تسی کوئی سالگرہ کرو کوئی دوڑی مارو یہ کدھر دا سارا عقل والی گل ہے کیسی شخصیت ہوتا ہے حضرت سلیمان پیغمبر دا دور حضرت آن میرے ول صدقہ کیویں بلاواں ٹال دا سنیا جے حضرت سلیمان نبی دے دور دے اندر ایک کوکی نیانے دتے تے آن والے نے ویکھیا نا بیگم دے کہن تے نیانے چوری کر لئی کوکی سلیمان نبی دے دربار تے چلے گئی ہاں جی یا نبی اللہ تہاڈی جھوٹ میرے آنڈے چوری ہو گئے نے عرض کرنا چاہ رہے ہیں ساڈے ملک تے جنے چیز چوری ہوئی اونے اودے لبن تے وی لگدے لوکی اودے لاوندے نہیں وہی جان ساڈے تے چیز اپنی ہوئے تو ہونے دی چیز ہوندی تے اودوں ڈبل تے لایا اور میرے نبی دا کردار ویکھو حضرت سلیمان نبی دا کردار پہلے نبیاں تے ساڈا ایمان ہے ایمان دا حصہ نے انبیاء دی ذات بھئی اندر آجو اندر بڑی جگہ ہے بات کر ٹھنڈ لگے آجو آجو چلو بیٹھ چلو کوئی گل اللہ یادیاں معمول کرنا چاہ رہا ہے میری امام عالی مقام حسنین دنوں نہ جانا پیار کروا لو میرے مدنی تاجدار دا کلمہ پڑھوا لو حضرت سلیمان پیغمبر نے کہ نہیں کیا وکیل کر کے آئیں یہ نہیں کیا کالوں آئیں نبی جڑے نے صاحب موقع تے کرتے سی ساڈا چیف جسٹس صاحب ریٹائر ہو رہا ہے اللہ جاندا ہے کنے کیس پینڈ پینے ساڈے ملک دے اندر تے انصاف لینا تے بندے نو قبراں چ جا کے لبنا کنے کیس جڑے نے تینا پیشیاں مک سکدے ہیں جڑے 20 سال کیس چل 2-3 سال چل جج صاحبان نوں حکومت نوں پوچھو کہ تسی آئے دن سڑکاں پول بنائی ہوندے ہو تے تسی جج بتاؤ ہر شہر ہر تحصیل چ جج بدل تے تحصیلاں چ جج بد ہون ہر شہر چ ہون قوم انصاف چلتی لگے ایک جج کو ایڈیڈی پھیل لگی ہوئی ہے تتھے اس جگہ کنے کو روز فیصلہ وکیل تاریخ لے کے چلی جاندے وہ کہندے جس اگلی تاریخ تے کو اگلی تاریخ تے وہ دوجا اگلی تاریخ تے وہ اگلی تاریخ اس سارا وکلات تے جج صاحبان قیامت نوں اللہ نوں جواب دے گا ایسا انصاف سے تخیر کی تیسی حکومت بھی جواب دے ذرا گھر سنے جے بڑی وڈی بیٹا بیٹھ جائے بچے کو کلا کر رہے ہیں اوپر میں بیویاں نوں کہاں بچیاں نوں چپ کرایا کرو جے نال لے آندی ہیں جنہاں نے کنٹرول کرے نکے نکے بچے نے عرض کرنا چاہ رہے ہیں میری امام نمبر یادہ کرنا میں ایڈی سنجیدار میں گفتگو کرنی ہے ایک ایک چیز دے پوائنٹ اجاگر کرنا چاہ رہے ہیں میرے مدنی تاجدار دا کلمہ پڑھوا لیو میری عادت میں ایک ایک واقعہ جو کنیاں کنیاں چیزاں وچ ایڈ کردا رہنا ہے تاکہ معاشرے دی اصلاح ہو جاوے کملی والے دا دین عام ہو جاوے حضور دا دین عام ہو جاوے عرض کرنا چاہ رہے ہیں کیونکہ سلیمان نبی دے دربار چ کہندے نے جاؤ بھئی اللہ جاندا وے ان پھڑ کے لے آؤ بندے نوں کہندا جی معاف کرنا میں آنڈے چوری کیتے نے پرندہ نہیں کراں گا اگلا دن آیا پھر کدے آنڈے چوری ہو گئے پھر سلیمان نبی دے دربار چا گئی حضرت سلیمان پیغمبر نوں بڑا غصہ چڑھیا کہندے نے جناں ایس خبی دے آنے تے تیری ڈیوٹی ہے جے کوئی اٹھے چڑھے تے لات توڑ دینی بازو توڑ دینا چلا کے سکھنا یار بچیاں نوں کیوں نہیں چپ کر دیا بہنوں انہاں بچیاں کیوں نہیں چپ کرا دیا ساری تقریر خراب کرو عرض کرنا چاہ رہا مسلمانوں امام الانبیاء دا کلمہ پڑھوا لیو میرے مدنی تاجدار حلیمہ دے تاجدار دا کلمہ پڑھوا لیو کتنی سونی بات ہے دوسرا دینے جن دی ڈیوٹی لگا دیتی ہے تیسرا دن آیا انہیں آنے پھر چوری کر لئی حضرت سلیمان پیغمبر کو غصہ آ گیا کیونکہ پھر آ گئی کہتی ہے انا سونیا نبی میرے آنے پھر چوری ہو گئے نے حضرت سلیمان نبی فرماتے نے جاؤ بھی انہوں لے کے آؤ
جدو اس بندے نو لے آندا تے جن بھی لنگڑاندا ترے آ رہا ہے حضرت سلیمان نبی کہندے نے او جنہ تیری ڈیوٹی لگائی سی تے تو دی لات کیوں نہیں توڑی کہندے حضرت مینوں پتہ نہیں کیڑی چیز نے پکڑیا اور دور پھینک دیتا آ ویکھو میں لنگڑاندا ایتھے آ رہا ہے حضرت سلیمان نبی کہندے نے اونوں نہیں بلاؤ اس بندے نو بلایا وے بھئی تو انڈے چوری کیتے پھر نہ کو واقعہ پیش آیا وے کہندے ہاں جی واقعہ پیش آیا وے میں جدو تیسرے دن انڈے چوری کرنے واسطے بنا دی سوار جی اس درخت تے چڑھنا چاہیا میری بیگم نے کیا انڈے اتارنے نے میں اوپر چلے گیا مگر مینوں فقیر ملیا کہندے اللہ دے نام تے روٹی دا سوال ہے میں انہوں کیا میرے گھر چ روٹی پئی ہے کھا لاؤ میں اپنے حصے دی روٹی صدقہ کر دیتی میں اوپر چڑھ گیا میں واپس اتریا میں حضرت سلیمان نبی فرماندے نے کہ تو اج صدقہ نہ کردا تیری لات باں ٹوٹ جانی سی اج جلدی میں ڈیوٹی لگائی ہوئی سی صدقہ رد البلا ہے صدقے نے اللہ دے غصے نو بھی ٹھنڈیا کر دیتا ہے بچے تے کوئی مصیبت آئے اللہ دے حبیب نے فرمایا تسی ٹھیکا کرو دنیا آنے والی ساری مصیبتیں دور ہو جائیں اسی ڈاکٹراں کو 20,000 لا لیں گے تے اسا 5-10 دا بکرا لے کے دو نہیں کر دی جائے شگرگاہ نال تونجی سستے نے لوگی پنڈا جو ارجن موڑیاں تے مفتی لگ جائیں صحیح ٹھیکا کرنا پنڈا چ شہر تاڑے اس علاقے چ تے آپ جو مرضی بکرا لے ہاں وہ شہر سے مہنگے ہوئے نہیں ذرا ایتھے تے کوئی ایڈے مہنگے پر شکرگاہ چلا ماشاء اللہ یہ حقیقہ ہویا وہ جا سن دعا منا رہے ہیں مناؤ میں تو کہنا ہے سارا کام سرکاری طور پر ہونا چاہیے بسنت بھی نچنا ٹپنا بھی سرکاری طور پر منظوری دے دینی چاہیے ہر چیز ہاں کیوں اسلام کے نام تبا لایا جائے لکھ دو پاکستان سیکولر ملک کے حرکت کیوں اسلام کی مہریہ لکھے ہمیں لکھنا نہیں چاہیے جدو کام سارے تسی کافرہ والے کرنے میں تے پھر اسلام کے نام کا لیول لگان کی ضرورت کے نہ وام نہ حکمران بس ہنو مولوی معافی دے دو تسی وام رہو کہ حکومت نہ تے ہتھی اعلان کرو کہ ملک اسلامی نہیں جیسا کام سارے کافرہ والے کرنے مولوی سمجھا کوئی نہیں بس مار تو تسی رب تو سارے مولوی ہاں بالکل جدو تسی علماء کرام کو مننا ہی نہیں پھر اسلام کا لیول کا دے لگایا نہ وزیر مننے نہ کوئی ملک دا حکمران مننے نہ کوئی وزیر اعلیٰ مننے جی اسی کو سنت دی اجازت دے رہی ہے دو تو نہ کٹی چنیاں تاڑے ووٹراں دی کٹی چنیاں ساڑیاں کٹی چنیاں اہی بار نہ چھاپتے نکلا نکل بچے نے تو کٹی جائے تے پھر شاوش دے آ جائے تے نہ حکمران کسی پلا ہوئے تو یہ سارے پالا نے تو وٹ دیتی پلا ہوگا میں تشریف توبہ کی تھی میں حکومت میں چھیڑ نہیں سانوں کی تسی کار پایا حال ہو جاؤ تب کہ اللہ کرے تاڑے گلے دے 700 گنا انتہار ہور پاوے کہ تسی موجہ مان سانوں اور کی ایسی جڑی مرضی حکومت ہوئے سانوں سرکاری مار لگنا آج بھی کل بھی پرسوں میں کدی پوچھے نہیں کہ چیز تک کیونکہ میں نے ہر چیز پکی پکائی ملتی ہو میری عادت ہے میں چھٹ دیتا ہے کہ یہ حکومت آئی نا میں کدی حکومت چھیڑے نہیں جدو ساری عوام چاہتی ہے کہ اس ملک کے اندر اسلام نہ ہوئے تو سانو کرنے کی سانو کی ہو خلق کرنا چاہ رہے حضرت آن میرے ورد جس قوم کے اندر سرکاری طور پر بسنت منائی جائے اجازت دے دیتی جائے سرکاری طور پر 25 دسمبر سالگرہ منائی جائے حضرت عیسیٰ علیہ السلام دی وہ ملک دے اندر قاعدہ اسلامی تہوار ہے اسی عیسائیوں دے تہواراں نوں من نہیں سکدے کیونکہ ساڈا مذہب اسلام ہے اسی نہیں مانتے سارے وزیر بناؤ تانوں مبارک ہوئے 25 دسمبر تن کے بناؤ ترچ کے بناؤ تانوں مبارک ہوئے پر بولو جڑا اسلام دا منن والا اونوں تے نہیں یہ کام کرنا چاہیے جی بولو تانوں جو کو آکے بھی تسی بھی عیسائیاں نال کے 25 دسمبر مناؤ تو مناؤ نہیں منا رہے تاکہ وزیر اعظم بنایا اللہ جانتا رہی ویکھ لو نا کس طرح دے حالات بن گئے ملک دے اندر میری یہ کہنے تو نہیں دھیان نہ سن لو
میرے ویرا تمہیں دھیان نہ سن لاؤ جڑیاں گلاں چنگیاں نے اسی مننا گے جڑیاں اسلام دے خلاف ہوگیاں نہیں مننا گے اور میں ویرو عرض کرنا چاہ رہا قائد اعظم محمد علی جناح رحمت اللہ علیہ نے سلوک پیش کرنا ہے جنہیں سامنے ملک بنا کے دیتا ہوں کہ اس ملک دے اندر اسی کھل کے دین دی گل کر سکتے ہوں اور کئی ملکاں چ بندہ کھل کے گل نہیں کر سکتا پاکستان سونے دی جڑی آوے اور انشاءاللہ قیامت تک پاکستان قائم رہے گا وہ انشاءاللہ اللہ جانتا دیان میرے ون میری امامیہ کے مقام حسنین جنانا جانو محمد والو میرے مدنی تاجدار کا کرمہ بنوا لیا میرے نبی کریم ماننے والو صدقہ رد البلائے اللہ جانتا میرو صدقہ آم والیاں مسیحتان اتار دیتا ہے صدقہ اللہ دے قصے اٹھا دیتا ہے صدقہ بیرا رد البلائے اللہ دے نبی فرماتے نے جڑا بندہ صدقہ کرتا ہے میرے بیرا ذرا دھیان نہ سن لے ذرا گل بڑی وڈی ہے میرے نبی نے جا کے کیا فاطمہ میرے بچے دا نام کی رکھیا علی دا پیارا تے فاطمہ دا چین بھیڑ وچ نانے نال کھیڑدا حسین حضور نے نام رکھا نام رکھ کے حضور نے کیکا بھی کی اور امت میں سبق دیتا ہے اگر جوائی مارا ہوئے تو کیکا بھی آپ کرنا ہے بولو کیکا بھی آپ کرنا مگر اسی اور کماں سے بڑا لا دینے چوڑے ہو کے خرچ کرنے جڑا اسلامی طریقے کا کام ہے وہ سے نہیں خرچ کرنا وہ سے بالکل نہیں کرنا اللہ اب مسیح سے جلسے چوٹ پکڑ کے سارے کار چ لیگ پیس کھاندے ہیں مسجد کے آگے میں جلسہ چلو 2 کلو چھوڑے ہوئے اس پار ہاں کار لیگ پیس کھاندے ہیں سینے دیا پوٹیاں کوٹھڑیاں پوٹیاں چاپاں ہاں سچی بات میری گلاں کی سدیاں ہوندیاں کھڑیاں وہ ساری قوم دین تے خرچ کر لگے سوچ دیے دنیا دے کماں تے کرنا کدے کوئی نہیں بیاواں چاہندے لیگ پیس ہونے چاہیے لیگ پیس براتا پڑھیاں اللہ واسطے سارے کو خوش یہ بچہ ریحان بڑی قسمت والا اور اے 48 پروگرام میں 48 پروگرام میں 48 میڈیکل کیمپ لگایا میرے بھائیوں سادہ تے مشن ہے ملک پاکستان چینج دا کردار لوگوں دا بنائیے کہ پوری دنیا مثال دے کہ جنہیں دیکھنا پاکستان میں دیکھو لوگ باہر دے ملک مثالاں دے میں دیر رات محنت کر رہے ہیں روز معاشرے دی میں ابھی چیزاں بیان کرتا روز نیٹ پر ہے صرف کی ہے میرے ایک کوئی مشن کہ یا اللہ جس طرح تیرا نبی چلتا پھرتا قرآن سی اللہ انہوں نے چلتا پھرتا مسلمان جتھے جان لوگ دیکھ کے کلمہ پڑھ حل کرنا چاہ رہے ہیں علی دا پیارا تے فاطمہ دا چین بھیڑ وچ نانے نال کھیڑدا حسین مسجد وچ نانے نال کھیڑدا حسین سجدے وچ نانے نال کھیڑدا حسین موڈے اُتے نانے نال کھیڑدا حسین کانڈے اُتے نانے دی کھیڑدا حسین بھیڑ وچ نانے نال کھیڑدا حسین انگل لگ نانے نال کھیڑدا حسین آخر ویلے نانے نال کھیڑدا حسین علی دا پیارا تے فاطمہ دا چین بھیڑ وچ نانے نال کھیڑدا حسین علی جی دا بابا تے زہرا جی دی ماں علی جی دا بابا تے زہرا جی دی ماں بھیڑ وچ نانے نال کھیڑدا حسین حسن پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے گھڑیاں چاواں دیا اللہ نے وقایاں نے بھیڑے وچ ویر لو بھیڑے وچ ویر لو کھڈاندی ایک بہن
فرمایا توتا میری اکھیاں دے ہڈ نال چین حسین میری اکھیاں دے ہڈ نال چین رب دی صحبت اے مدنی دا کین میں حسین وچوں میرے چوں حسین نبی پاک نے توتے دا عقیقہ کر کے پوری امت نے دسیا کہ سالگرہ نہیں اسی سالگرہ تو بعد ساڑی دوبارے پورے چڑھ کے مجھے کٹھے ہوئی جاتے ہیں دفترہ میں ویکھے میرے کئی مجھے کچھ دن ہے آپ کی سالگرہ کی اس دن ہم نے وش کر دی ہے میں کہتے میں سالگرہ مناؤں گا آپ نے کیوں وش کر دی ہے اللہ جانتا میں کئی مجھے کہ مدنی صاحب اس سٹی میں ہم نے آپ کی سالگرہ کر دی اس سٹی میں ہم نے آپ کی سالگرہ میں تو نگد ہی پہلے میرے کام دے میرے نام کر میرے لوگوں کو میرے بلا دے اللہ میرے بھائیوں آج کتنے بندے والا کر دے رہے کسی اپنے نبی دی سنت تے عمل کریں گے سانو اللہ پتر دوے تھی دوے ساری دنیا دے کام چھڑ کے پہلو کی کا ضرور کرا کرو کرو ہاتھ کرو ماشاءاللہ ادھا گھنٹہ میں اس کر کے کیا سی کہ بھائی ریحان جڑا بچہ ریحان ہے بھائی عمران دا انہاں نے نوندیاں دسے کہ میں اس سے بھی پروگرام رکھے تو میں کہا میں ادھا گھنٹہ دے مطلب دا لاواں گا مڑ کے پھر فکر آخرت نہ موضوع دیتا ہے میں بھی بیان کرنا ہے پر ایک چیز ضروری ہر بندے میں ضروری پر کئی کیکا بھی تو بڑا سونا کر دے رہے کیکا کر کے ساتھ لیندے نے پھوپھیاں ماسیاں تائیاں مامیاں چاچیاں باپے بولو کزن کزن سمجھ بولو کزن سارے کٹھے کر کے 10,000 مامے نے بڑھتے ہیں 2,000 پھوپھے نے بڑھتے ہیں 3,000 مولوی نے پایا 2,000 نے پایا 1,000 سامنے نے نادی زار فلانے نے سامنا صاحب تسی بھی دیکھ جاتے ہی رشتے دار 1,000 روپیہ لکھ لو جی فلانے صغیر نے 2,000 کی صاحب چلو جی تسی بھی یار وہ لکھی ہم جلیا بکرا 10,000 دا باٹ 30,000 ہے ادھر تک کسائیاں نے پھٹے ترا کبھی بکرا 10,000 دا لے آتا ہے تے مجھے دا کیکا لیتا ہے بھائی بران باٹ بھی نہ لے آتا بولو ادھر ہی پھٹے آویلے میرا یار اللہ ماشاء میں مثال دیتی ہے نا کہ تسی دسو بھی کی کرتا ہے کرو دے لوگ بچے نہ ٹیکا ہے ہی نہیں ٹیکا تے 2 بکرے کرتے ہیں نال بھائی نے وہ لوکاں نہیں میں ایک لاہور گیا تے انہاں نے بریلر کھوایا میں تقریر کیا جی پہلا ٹیکا وکھا جی بریلر ہوئے انہیں بولو جی موٹیا ہی کوئی سمجھتا ہاں میرے واسطے بریلر دا ہی ہے نا میرے لیے بریلر میرے بھائیوں آج امت مسلمان دے بچے کیوں ذلیل ہو رہے ساڑھے بچے نافرمان کیوں اسم دی تربیت مصطفیٰ جیسی کی تھی حضور دے ڈریکشن لے کے سب بچے اور پالیا ہونا کہ آج ساڑھے بچے ساڑھے نافرمان نہ عرض کرنا چاہ رہے ہیں میری امام علی مقام دلانا پاک مانے والوں میرے مدنی تاجدار دا کلمہ بنوالیوں المحق والبنون زینت الحیات الدنیا والباقیات صالحات مانوی دنیا دی زینت ہے اولاد بھی دنیا دی زینت ہے باقی رہنے والے تیرے نیک عمل کام ہوں گے عرض کرنا چاہ رہے ہیں سنو ذرا تیانا پائی عمران نام ہی کبھی اسامہ صاحب نہ کہیں تیمور صاحب نہ کہیں شہید صاحب نہ کہیں کوئی بندہ جنہیں رل کے درس قرآن رکھے کچھ بھی نہ کہے اللہ پاک نے نہ دے عزیزان ایٹومیٹک ثواب ٹرانسفر کر دیتا امان ثواب جا رہے ہیں بھائیوں جا رہے ہیں دوستان جا رہے ہیں یہ ایسا جائنٹ کہو گے نیک اولاد قیامت تک صدقہ جاریہ عرض کرتا ہے پھر کسی بار رکھنی ہے ساتھی کافی نے بار بڑھنے چاہیے اللہ عمر جبر بس فرمایا عرض کرنا چاہ رہے ہیں حضرت عام میرے والو میرے مدنی تاجدار دا کلمہ بنوا لیو سنو حضرت عام نا مدفع آیا شلال و حجمینو پھر بولے آتے سانو لا بیٹھا
خریدنے دا پھر ایک جوین دے لا بیٹھا اس شاطائی کی جواب دے سی جدی رقم نو ریت ملا بیٹھا بھیجیا تینوں کستوریاں خریدن واسطے سی تو ایک جوین دے ڈھیر لگا بیٹھا وے بھیجیا تینوں کستوریاں خریدن واسطے سی ایک جوین دے ڈھیر لگا بیٹھا وے عرض کرنا چاہ رہے میرے مدنی تاجدار علیمہ تاجدار نہ پیار دے کے بیٹھنے والے احمد مجتبی محمد مصطفیٰ نوانے والے میرے مدنی کریم آقا کا کلمہ پڑھنے والے وہ ہاتھ چلے والے روانے والوں میرے نبی غلامہ جو آز کرتے پہنے آپ فرماندے میں پترو کاردار میدان لگاوے گا یہ ملسوہ نیزے تھے اکبر سارے آئے گا زمین تابے دے طرح تبدی ہوئے گی میرے نبی فرماندے میں اے میرے صحابہ عورتاں دے جسم سے لباس نہیں ہوئے گا مرداں دے جسم سے لباس نہیں ہوئے گا میرے نبی فرماندے میں پیر دی ہوا نہیں بدل سکے گا نہ دی زمین تابے دی ہوئے گی اے زمین دا فرش اللہ ختم کر دیں گے اللہ پاک فرمان گے میں زمین دا فرش نہیں رکھنا جدے تے میرے بندیاں نے میریاں نافرمانیاں کیتیاں نے میرے گستاخاں نے میریاں نافرمانیاں کیتیاں نے اللہ تابے دی زمین بچا دیں گے تابے دا فرش بچا دیں گے مسجد تے مدرسے ایک جگہ تے اکٹھے ہو جان گے مسجد مدرسہ قیامت میں کرکڑی آئے گا کیونکہ اے دی نسبت اللہ دے نال ہے کہ کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام باقی رہن والی اللہ دی ذات ہے اللہ دے نبی فرماندے نے اے میرے صحابہ عورتاں دے جسم سے لباس نہیں ہوئے گا مرداں دے جسم سے لباس نہیں ہوئے گا انہاں دی سوات یذلھم اللہ فی ذلہ ویوم لا ذل الا ذلہ قیامت دے دن سایہ نہیں ہوئے گا ایکو سایہ آئے گا انہوں ملے گا جنہیں عرش والے منایا ہوئے گا پر آج ویک نظرہ دھیان دینا اللہ دے نبی فرماتے ہیں پیرن کی جدی نہیں ہوئے گی جسم سے کپڑے نہیں ہون گے ایک سیابی گول کڑائے آپ فرماتے ہیں چوتھے اسمان تو سورے گرمی برسا رہے ہیں اس طرح ایک میل دی مسافت ہے آگے گرمی برسائے گا میرے نبی میدان محشر کا نقشہ لوگاں دے سامنے بیان کر رہے ہیں امت کو ڈرا رہے ہیں میرے نبی کریم بھی رو رہے ہیں صحابہ بھی رو رہے ہیں مصطفیٰ دیاں میرے نبی فرماندے نے صحابہ قیامت دے دن سایہ نہیں ہوئے گا قیامت دے دن پر سایہ نہیں ہوئے گا کوئی نہیں سایہ ہوئے گا آپ فرماندے نے میرے صحابہ دنیا کا منظر ہی ہوئے گا کوئی اللہ مجھے سن لو پسینے چے ادھا ڈوبائے گا کرنا دی لور تک ڈوبائے گا میرے نبی فرماندے نے اے میرے صحابہ دنیا دے میرے نبی دے یارہ دے سونے ادھر ساڑھا دے معاملہ بڑھے گا آپ فرماتے ہیں کئیاں بندے اندر انج لگے گا جبے کڑائی چتانے پوچھ دے پہنے کئیاں بندے اندر انج لگے گا جبے کڑائی چتانے پوچھ دے پہنے میرے مصطفیٰ کاران گے نا میرا کڑائی ویکھی کدی دانے پنہ لی اماں نو ویکھیا کرنا وہ دانے پن دیئے کھلے باراں دی دے لوئے دا چھانا کر دے دیئے لوئے دا چھانا کر دی کھلے بار نہ ڈگل میرے نبی کارا چلے آپ فرماندے نے میرے صحابہ دنیا دا معاملہ اور الہ ربی کا منتہا اللہ دی عدالت دا معاملہ اور ممتاز اليوم ایوہ المجرمون اللہ دی عدالت دے فیصلے بڑے اوکھے نے وہ فیصلے چکانے بڑے اوکھے نے کارا گئے تیری میری امی ایشہ صدیقہ آفدہ زاہدہ طیبہ تارا روئی جاریاں نے میرے نبی آتے نے میری ایش کیوں رو رہی ہیں جے کہدیاں نے سونے انہیں تسی واز فرمارے سو قیامت دا دن ہوئے گا عورتاں دے جسم سے لباس نہیں ہوئے گا مرداں دے جسم سے لباس نہیں ہوئے گا ادھر پھر ساڑھا کی بنے گا آپ فرماتے نے میری ایشہ کیڑے دن دیاں فکران کر رہی ہے مطر الناس سکارا وما ہم بسکارا ولکن عذاب اللہ شدید
میری عائشہ وہ دن اتنا دردناک ہوئے گا کوئی کسی ول ویکھ نہیں سکے گا انج لگے گا جی میں بھنگ پیتی نشہ کیتا ہے اللہ انہاں نشہ نہیں کیتا ہے گا وہ چھٹی ہوئے گی کوئی بندہ کسی وال ویکھ نہیں سکے گا پیروں دی ہوا نہیں بدل سکے گا آنکھ نہیں چمک سکے گا فون سوچتی پئی ہے سن لانی میری بہن ٹک ٹاک تے آن کے تم اپنی نمائش کرنی ہے اور میرے پترو تسی بھی سن لو ایک گاؤں میں امی عائشہ صدیقہ ماں بین بیتی و منبری روزۃ من ریاض الجنہ جنہوں میرے نبی نے فرمایا میری عائشہ دے حجرے تو لے کے میرے منبر تک ساری جگہ جنت دا ٹکڑا ہے میری یہ بہنیں ویکھنا یہ کتنی عظیم عورت ہے اج تینوں بہنیں پانچ نمازاں نہ نہیں پڑھے تے جنت دی فکر نہیں دوزخ دی فکر نہیں پرسرات دی فکر نہیں ایک کون امی عائشہ صدیقہ ہے تو فلماں ویکھے ڈرامے ویکھے تو موبائل چلاوے فیس بک آئی ڈی بناوے واٹس ایپ تے آوے ٹویٹر بناوے میری یہ بہنیں پاکستان دے اندر بیویاں اسلام دیا بڑیاں بڑیاں ٹھیکیدار میں نہ بیویاں نو پوچھنا چاہوں اپنے بچیاں نو موبائل لے کے دین والیوں ٹی وی اگے بٹھا کے ناشتے کران والیوں ٹی وی اگے بٹھا کے روٹیاں کھلان والیوں کدی اپنے نبی نو پڑھیا جو کدی اپنے دین نو پڑھیا جو اتنا پیارا موضوع میرے سامنے لاتا ہے امی عائشہ صدیقہ قوم جرحج ولید الزام لگے صحیح البخاری چلے گیا ہے جرحج ولید الزام لگے بچہ بولتا ہے جناب یوسف شدید کے الزام لگے صفائی چے بچہ بولتا ہے وشاہد شاہد من اہلہا اللہ کا قرآن کہتا ہے اساس کارچ جواب لا دیتا جناب یوسف پیغمبر کے الزام لگے بچہ بولتا ہے پر جدو دو کہو تیری میری امی عائشہ صدیقہ صدیق باپ دی صدیقہ کائنات بیٹی تے الزام لگے پھر بچہ نہیں بولتا تھارا ایتا سورت نور دیا عرش والا رب سچا بولتا ہے پھر صفائی چے عرش والا رب سچا بولتا ہے میرے دسونا جدی شان چکران اترے آئے جدی شان چٹھارا انہی آتا سورت نور دیا اتریاں ہوں آج میں سوال کا جواب لینا چاہوں میری یہ پہلے مانشا جیسیاں تیرے کل نمازہ بھی نہیں میرے پیغمبر تے جوتے صاف کرنے والی پیغمبر دا بسترہ بشان والی پیغمبر دا اوڑنا بشان والی حضور تے برتن صاف کرنے والی میرے نبی دا تے پسینہ ہی کسی چیز نو لگ جائے کہ جہنم دی آگ کو نسار نہیں سکتے جدا بسترائی پیغمبر دے نال ہوئے جدا اوڑنا بشونا پیغمبر دے نال ہوئے آج شکر کرتے تینوں میں نو کوئی فکر نہیں نا ماں جنت چ بیٹھیے جنت چ کھانا پکان دیئے جنت چ مصطفیٰ نہ کھان دیئے جنت چ اٹھتی تے جنت چ بیٹھ دیئے کیونکہ کار جو جنت دا ٹکڑا ہے پھرو جنت چ رہ کے مصطفیٰ دے ہاتھ پیر پکڑ کے دبا کے میرے مصطفیٰ دی خدمت کرنے والی حضور دے بسترے کٹھے کرنے والی وشون والی نبی پاک دے نلینے پاک پکڑ کے صاف کرنے والی حضور دے نال بیٹھ کے گلاں کرنے والی کہتے سونیا میرے فکرہ لگی ہے قیامت نو ساڈا معاملہ کی بنے گا کدی سوچیا سا ایسی شکر کار جس سے توڑا کے پیر تک نام چکر پہ سانو قبر کی فکر سانو پرسرات کی فکر سانو حشر کی فکر اور بیر جس درد واقعہ پڑھنے دل ہل جاتا میرے بالوں جنت چلتا ہے کہ تیری اتنی فکر مصطفیٰ تے پاؤں صاف حضور تے جوتے مبارک صاف کرنے والا پیغمبر تے برتن صاف کرنے والا جڑی اڈی نو منہ مان لاوے اسے اڈی تو نبی منہ لاوے جڑی کولی تو ماں پانی پیوے اسے کولی تے مصطفیٰ منہ رکھ کے پانی پیون مینوں دس اینا پیار نبی پاک دا آج شکر گڑیاں کدی سوچنا میریاں بہنوں پر بیٹھیاں نے سوچونا بی بیوں عائشہ صدیقہ عابدہ اے ٹک ٹاک والیاں بیٹیاں دا کیا بنے گا
بہنوں ذرا سوچو نا میرے سکھنی سکھ سوندے چینل لا کے چلو سکھنی بے پردہ پوے دا اپنا مذہب ادھر ٹک ٹاک دے ہوتے مسلمان کی بیٹی بے پردہ آوے دس سکھنی کی سوچے گی مسلمان کی بیٹی دا بھی کردار میرے جیسا آدمہ تو زارہ دی مرن والی دعوی کردار میرے جیسا ہے پتہ کنانوں کی گرزی تیری میری نامی سن لو مصطفیٰ دی بیٹی آدھی علی جی کدی میں کوئی تاڑے کو ڈیمانڈ نہیں کی تھی میرے نبی نے منع کیتا سی علی نے بہت سوال نہیں کرنے آج میں ڈیمانڈ کرنی ہے جدو میں دنیا تو جاؤں میں پنجا چدرہ چے کفر دے آجے میرے جسم سے عذاب ظاہر نہ ہو میں پنجا چدرہ چے کفر دے آجے اتے پانوی کپڑا ڈال دے آجے اتے کھجورہ دے پتے ڈال دے آجے کہتے نے فاطمہ کیوں کہتی علی جی میں فکر لگی ہے کتے قیامت رو کوئی نہ کہہ دے محمد دی دے کفر دے میری نظر پئی دیا روشن ہوئے لالا روشن ہوئے کچھ پیر لیٹ دے نظام ہوئے بیٹی مصطفیٰ دیئے جنہوں نبی پاک نے کروایا ہے میری بیٹی جنتی عورتوں دی سردار ہے پر جتے قبر دے وان لے آجر میرے نبی آندے نے اے میری بیٹی فاطمہ لا اغنی عنک من اللہ شیئا اے میں سمجھو میں محمد کریم دی بیٹی ہے میری بیٹی فاطمہ قبر چے تیرے اے اوتے کم نہیں ہوئے حسب نصب کم نہیں ہوئے قسمی پتا پانی ہو جاندہ کرے جا پاڑیاں جس درے حدیث پڑی دیئے فرمایا قبر چے معاملے تیرے عملی کم ہوئے نندے نے اے قبر تو جانے نائی آج کون تیرے وچ آئی بیٹی پاک محمدی تے حسن حسین ندی مائی قبر کے آؤ میں جانا نائی کون فاطمہ مائی حسب نسب دی لوڑنا تھے تھے عملہ نال رہائی جو رسول اللہ دی بیٹی قبر چے حسب نسب نہیں پیش کر سکتی تیرا میرا کون سا اللہ آیا سالال و حاجمینو پھر کولے آندے کانلا کٹھاؤ تینو حکم کستوری خریدنے داؤ تیرے ہنگ جویندے لا بیٹھاؤ اس شاطائی کی جواب دیسی جدی رقم نوریت ملا بیٹھاؤ بھیجیا تینو کستوری خریدن واسطے سی تو ہنگ جویندے ٹھیر لگا بیٹھا میں عرض کرنا چاہ رہا میں سندرہ تیان نہ کنا لوگا نو فکرے حضرت عبداللہ بن مسعود بیمار ہو گئے حضرت عثمان نے گلی پتہ لینا رہے کہنے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ بس کہنے عبداللہ بن مسعود پتہ لینا رہے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ امیر المومنین آئے ملک دا سرفران ہے 44 لاکھ مربع میل دا حکمران ہے کہتے ہیں عبداللہ تو سکھ سکھ کے منجی ہو گئے یار نے کیا عثمان غنی رون لگ پہ عبداللہ تو بڑا کمزور ہو گئے کہتے ہیں جناب اے عبداللہ کمزور کیوں ہے مینوں میرے گناہاں دی سزا ملدی پئی صحابی نبی پاک عبداللہ بن مسعود دو ہستی ہے جنہوں مصطفیٰ نے فرمایا میرے عبداللہ دا مذاق نہ ڈایا کرو یہ عبداللہ دی پنڈلی دے ایمان دا وزن بہت پہاڑ تو زیادہ ہے عبداللہ دے قد دا مذاق نہ ڈایا کرو آج میں نے سوچ کے دس تیرے کون عثمان کھڑی ہے کہتے ہیں عبداللہ بولنا تیرے کیڑی شے مگاواں میں لے آندا نہیں کچھ میں پکے تبا پوچھا یاد دے کہتے ہیں عثمان تو پتہ لینا ہے خدا تیرا بھلا کرے حکمرانوں کو کتنے ٹائم ہوندے نے کہ تسی پتہ لاوے پتہ لین کہ اللہ تعالیٰ قبول کرے میں کوئی شے دی لوڑ نہیں تیرے میرے ورگا
کراتا تے کہتا میں مر جاؤں میری بیوہ نو وظیفہ لا دی میرے بچے نوکری دے دی میری چھت پا دی لینٹر پا دی پر اللہ والے آخرت ویلے بھی آخرت مانگ دینے کھیری ویلے بھی آخرت مانگ دینے تو یہ جڑا ہر ویلے دنیا مانگنا ہے جڑے ویلے بھی منگے دنیا مانگنا ہے حضرت عبداللہ بن مسعود دی آنکھاں ڈول گئی ہے اللہ والے میرے کوئی چیز دی لوڑ نہیں کہتے میرے کوئی چیز دی لوڑ نہیں کہتے نہیں بولو دسی کہتے عثمان جڑی چیز میں تانوں منگنی ہے تو سانی لیا کے دے سکری کہتے نہیں منگو دسی میں کیوں نہیں لیا کے دیواں گا جو تاری لاکھ مربع میل دا حکمران ہے میں کیوں نہیں لیا کے دے سکتا کہتے نہیں اچھا جی تسی کھاڑے پہ گئے جے کہتے نہیں عثمان مینوں اللہ کل غلام دیاں معافیاں لے کے دے دے جنہیں مصطفیٰ ہوئے کیا جلدی ہے صحابی رضی اللہ عنہ ورضو عنہ جنہ دے بارے قرآن کے اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم فکر آخرت سننے والوں اج دس جاواں کنا لوکاں نو آخرت دی فکر سی کنا لوکاں نو قبر دے حشر دی فکر سی کنا لوکاں دا آخرت ایمان سی کنا لوکاں نو مرنا یاد سی کنا لوکاں نو میدان محشر یاد سی کنا لوکاں نو قبر دے پل صراط یاد سی آدھے عثمان مینوں اللہ کر گناہاں دیاں معافیاں لے کے دے دے حضرت عثمان کہندے نے عبداللہ اے تے میں نہیں کر سکدا نا اور کوئی شے مانگنا کہتے نے جناب جے اور کچھ لیا کے دینا ہے مینوں اللہ دی رحمت لیا کے دے دے آج تیرا میرا کردار نامہ چپے پہ تل کر چپے پہ آج تیرا میرا کردار کیسا ہو گیا ہے نا آج میرے بھائیوں میں موضوع دیتا ہے خود بھی اپنی موت یاد کر رہے ہیں خود بھی تزکیہ نفس ہو رہا میرا میری اپنی دنیا میں مینوں یاد آ رہی ہے تینوں اپنے گناہ یاد آ رہے ہیں مینوں اپنے گناہ یاد آ رہے ہیں تینوں اپنے جھوٹ یاد آ رہے ہیں مینوں اپنے جھوٹ یاد آ رہے ہیں تینوں اپنے سچ یاد آ رہے ہیں مینوں اپنے سچ یاد آ رہے ہیں آؤ عزیزان امام الانبیاء حسنین دے نہ جانو ماننے والا کہتے ہیں عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ قوم میں اور یہ عبداللہ بن مسعود میرے نبی آندے نے میرے صحابہ یہ دے دن فٹ قد دا مذاق نہ ڈایا کرو انیاں نکیاں پڑیاں دا مذاق نہ ڈایا کرو انہوں دسو نا علماء کرام بیٹھے جے اے دوست باپ بیٹھے جے چھوٹ چھوٹ کے بیٹھے جے اتنا مجمع شکر کرتی مسجد دے اندر میں سوال کرنا چاہنا ہے پڑھ کے دسو جدے ایمان دی کوئی محمد مصطفیٰ دے وے اونا ایمان کتنا اونچا ہوئے گا جدے ایمان دی کوئی میرا نبی دے وے وہ پہاڑ 13 کلومیٹر سے کم و پیش کتنے کلومیٹر سے 13 کلومیٹر ایتھوں نور کوٹ کتنا ہوگا 8 اگے جسد مستان لالو 13 کو گئے 12-13 کلومیٹر ایڈا بڑا پہاڑ پورے مدینے نے چفیرے اور پہاڑ ادھر اتر کو توڑ لگا جاتا میں نے دسنا جدی پنڈی دے ایمان دا وزن بہت پہاڑ تو زیادہ ہوئے وہ دے ڈرندہ عالم ہے تے تیری میری تے کہا دی کچھ نہیں ایک گناہ میرا مولا فکر تے گلا کرنے آنے فکر آخرت کنوں کہندے نے سن ذرا دھیان دے نال حضرت جناب اعلیٰ مرن تو پہلا مر کے باہو جن اگ دی رمض پچھاتی وہ لوگ مرن تو
پہلا مر جاندے نے جنہ حق نو سمجھ لیا ہوئے جنہ مرنا حق سمجھیا ہوئے جنہ قبر حق سمجھی ہوئے جنہ پر شراب منیا ہوئے جنہ اللہ دی عدالت نے ایمان لیا ہے حضرت جناب سلمان فارسی انسان گورنر رہنے کہنے نے سلمان جاؤ میں تو ایران دا گورنر بنا دیتا ہے حضرت جناب سلمان فارسی ایران دا گورنر بن کے کہہ ہوئے نے عرض کرنا چاہ رہا مسلمان بھائیو امام الانبیاء نمانے والوں 3 سال گورنر رہ کے آئے نے اندر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جنو آئے نے سلمان واپس کہتے نے سلمان تو میرا بڑا نیک گورنر ہے تے سارے صحابیاں جو بڑا صحابی حضرت سلمان فارسی ہے جنہوں 200 سال دی عمر تھی اسلام لگا سی کتنے سال دی عمر تھی 200 سال دی عمر تھی قرآن پڑھنا شروع کر جی اللہ کرنا چاہ رہے ہیں حضرت جناب سلمان فارسی کے دینے جی امیر المومنین حکم ہوئے حضرت سلمان ایک چہری لگی ہے میں نے تاثران نبی 3 سال دی کی کمائی لے کے آئے حضرت دیتے اللہ میں معاملہ سی حسین نے بندیاں جی پوچھ لے آئے حضرت تو گورنر رہ کے آیا ہوئے آندھے حضرت جس پورتے جگہ آسا اس پورتے جب واپس آیا ہوئے جڑے پورتے جگہ آسا اس پورتے جب واپس آیا ہوئے ایک لکڑی دا پیالہ نال دیا سو وہ جرات نو سکیاں روٹیاں پانی چپے ہو دے نہ سو سکاٹ کے کھا لینا سو حضرت میں کچھ نہیں لے کے آیا میں 3 سالہ اپنا ایمان بچا کے لے آتا ہے میرا بیٹی ممبر ہو جائے پشتاں کھاندی ہیں پی ہو جائے پشتاں کھاندی ہیں ایم ہو جائے پشتاں کھاندی ہیں بلدیاں جلاگ جو پشتاں کھاندی ہیں کسے ہوندے تلاگ جو پشتاں کھاندی ہیں مالک نام پچھے دکان تیرا پھری منچی لوندے پشتاں بہ کے کھاندیاں نے ایک دن مالک منچی ہوتا ہے منچی مالک ہوتا ہے کہیں ہے کہ کلو دس ساتھ کا دا یہ پاہے ایک جگہ میں ٹاگ رکھ دیا سارا تو کردار ہو گیا بہت احمد شاہ حل کرنا چاہ رہے ہیں شکر کریو آج دی تغییر رو بلے بلہ تین سوچے تے مجبور کر جاندہ اے کون سرمانے اللہ جہاں دعوے جنہیں مصطفیٰ نو قریب تو دیکھے آتی میں دیکھے آنو میرے مصطفیٰ نو ویرا مورے نبوت ویکھی میرے نبی نو توفہ دیکھے ویکھے صدقہ دیکھے ویکھے آنو سنو ذرا تیانا کل سمجھانا چاہنے کی کا ایک ایسا صدقہ جڑا ہر بندہ کھا سکتا ہے جڑا تیان کرے آجے ادھے گھر والا بھی کھا سکتا ہے باہر والا بھی کھا سکتا ہے سنو ذرا دھیان نہ گل سنانا چاہنا ہے میرے ابیہ تمہیں دھیان نہ سن لو میرے ابیہ تمہیں دھیان نہ سن لو اگر تم روح دیاں اکھاڑ دل لگ گئیاں نہ لوگا کیا بیر مومنین تسی کیوں رو رہے جے کہنے رہے رویاں دے اس واسطے آؤ عمر نو ترقیاں کیوں نہ مل جدے گورنر اللہ کو انہیں ڈرنوالے 3 سال گورنر رہ کے آئے نے سکیاں روٹیاں لکڑی دے پیالے چپیوں کے کھانیاں رات پہ ہو دے دیا سویرے کھانیاں حضرت عمر کوئی دیر سلمان تین روٹی چنگی نہیں لگی ٹکڑے پیوں کے کھانا سو وہ 36 لاکھ مربع بیل دے گمرانی ایویں نہیں پھیلی تیرے اندر میں نو ڈار ہوتا سی کہ میں روٹی چنگی کھان لگ پیا بھی رایا دے بکھے یاد بھی ہے تیری ایک کرسی 2 پڑ دیئے تے پڑھتے اینو پڑھ گئے سندرہ دیان کر ایتے تیرے بیٹے بیٹیاں کھڑے نے ایتے تیرے پانچے پتیجے کھڑے نے ایدر والے عیدل پتر دا دل تیرے کپڑے پڑھ دے سروٹا پہ دیئے پاپا مجھے 5,000 چاہیے پاپا مجھے 10,000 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 چاہیے پاپا مجھے سارے پیسے چاہیے بٹوا پھڑ لیندے آج شکر کرتے اندر میں نے ایک گل ذرا سوچ کے جواب دے نا آج شکر کرتے اندر ذرا سوچ کے جواب دے پاپا مجھے 10,000 چاہیے پاپا مجھے 10,000 چاہیے پاپا مجھے 20,000 چاہیے تیرے غصہ نہیں آندا اے 2 پردے فاصلے تے یتیم کھڑے نے اے 2 پردے فاصلے تے یتیم کھڑے نے حضرت سلمان نے 3 سال گورنری کی دیئے تے دھیان یاد رکھن واسطے روٹی سکی کھادی تے پانی چ پیو گے اور
بڑی پوچھ ہوئے گی تو آخرت دی فکر نہیں نہ رکھتا ایسے تیرے پانچے پتیجے یتیم کھڑے نے اللہ جانتا نظرہ چکیے ہیتا دے اونچا نہیں بول دے یہ 300 دے میں تے پھر بھی راضی 500 دے میں تے پھر بھی راضی یہ 1000 دے میں تے پھر بھی راضی انہاں زد نہیں کیتی میں نو 400 چاہیدہ ہے انہاں زد نہیں کیتی میں نو 600 چاہیدہ ہے انہاں زد نہیں کیتی میں نو 1100 چاہیدہ ہے ایک میں زدہ کرن انہاں نو پتا ہے ساتھیاں زدہ پوریاں کرن والا شکر کرتے قبرستان چے جا ستا ہے تے چانم نمبر سوردان تینو تے اپنے خون دی یتیمی یاد نہیں اور کدی رات دا ایک وجہ تے چانم نمبر سوردان دن دے قبری پاپ تے رنڈیاں ہون سہاگنا تے چانم نمبر سوردان دن دے قبری پاپ تے رنڈیاں ہون سہاگنا جے منو نیلتھا چاہ ایتھے کانے بنن والیاں مارن رو روٹا ایتھے بندے آ پرونا ہے تو آیا پرون جان پہنائے ایتھے کسے نال پکا ڈیرا لایا اس دل نو میں بڑا سمجھایا اینا ہتھا نالے بابا تک نایا پر ہونے انو جان پہنائے مجھیوں ناموں کولو سنا دا کی حالے دور گیا جن کولو سگانا تاجے انہاں بیواوی دکھ سینے لایا سات بغانہ نوکر بناوے کل ہو رہی تو اپنی دکان تے یتیم پتیجے نوکر بناوے کل ہو رہی نوکر تے سات بغانہ بھی بنا سکتا ہے تیرا کام سی پتر سکول جانے آیا میری فیس کون دے گا پتر تو سکول جانے اللہ نہ کرے میں لاہور جانے ناروار جاتے ہیں گھٹی وجہ شام نو میری لاش کار آوے یہ دن میرے جمعیاں تے بھی آ سکتا وے تو واپس جا سکول پڑھ کے آوے انہاں دی کلا ہاتھ تو نہیں ہو سکتا تے سجا کھپے لٹوندا او ویران باجو محمد بخشا کون کسے عرض کرنا چاہ رہا مسلمانوں آج نقشہ تیرے سامنے رکھنا پیا کدی رات 1 بجے اٹھے شکر کر دیا اپنی 4 دیواراں ویکھی وچ ٹھنڈ نہیں دی بوئے بند نہیں تیرے بچے دے پیر ننگے نے اٹھ کے پیر کھجدا ہے سر کھجدا ہے 1 بجے پر آواز آئے لوگو آنڈے ابلے گرم آنڈے ویرا تو باہر نکلے دروازہ کھولے تیرے دل چ نیت ہوئی میں اپنے بچے دے بند کمرے چ پیر کھجدا پیا اے کسے مجبور ماں دی امید اے کسے بیہار دی امید اے کسے بیہار دی امید اے کسے مجبور بہنا دی امید اے کسے مجبور بھائیاں دی امید اے کسے غریب باپ دی امید اے کسے مجبور ماں دی امید اے پورے کرتا سربراہ رات 1 بجے گلیے چ پھر رہا ہے عمر چھوٹی ہے پانڈ وڈی ہے جو سر تے پہ گئی ہے ایدہ ٹریک پاسور مار لو جل کر کے کھڑنا سی ایدی عمر تے رات سوڑ والی میرے بچے ستے لو جنہوں فکر لگ جائے سلمان دا سیتے نسار کرنگر تے فکر کو میں اپنی مکھیا دیئے آج تو باہر نکلے وہ حکمران ویکے نہ ویکے تو ضرور ویکے ہاں کرنا جدو باہر نکلے انہوں کا بیٹا کتنے آنے رہ گئے 10 رہ گئے وہ دا متھا چم وہ کہے انکل آپ نے مجھے چوما کیوں بیٹا تو منگنا پسند نہیں کیتا تو گلی گلی رولنا پسند تو بھیک منگنی پسند نہیں کیتی انہوں کہنا 10 ساڑھے مینوں دے دے نیت کرنی ہے میرے مالک میں مانیاں دی کوئی ضرورت نہیں رات آئے کو بچائے میں
اپنے بچے دے منہ تے کپڑا دے اٹھے ہیں پر دی آواز نے مینوں باہر آتے مجبور کرتا ہے مینوں فکر پہ گئی ہے کہ اللہ قیامت نو پوچھنا لوے ایک سردی چ باہر بھی پھردا پیا سی مالک مینوں ضرورت نہیں تا ساڈے لیس نیت میرا بچہ 8 بجے دا ستا ہے 1 بج گیا 5 گھنٹے سو لیا اس نے اوپر کپڑے دے رہے ہیں یہ بھی کسے ماں دا بیٹا ہے یہ بھی کسے باپ دا بیٹا ہے یہ بھی کسے بہن دی امید ہے یہ بھی کسے پھوٹے باپ دی امید ہے 5 گھنٹے جا کے سو لے پیدا کرنے والے دی قسم اٹھا لے وہ دا 5 گھنٹے سونا اللہ تیری عبادت لکھ دے گا اس بچے دا 5 گھنٹے سونا اللہ تیری عبادت لکھ دے کرو مہربانی اللہ جانا مسلمان بھائیو امام الانبیاء ماننے والو جنہوں میرے فکر نہیں رہ گئی حدی انٹھی دنی سنڈے والے دن ناشتہ حلوہ پوری ڈالے آویں جنہوں بھی فکر ہونی چاہیے عرض کرنا چاہ رہے آویں اللہ نے نبی پرواندے میں جدوں بندہ مجبور نو کھلاتا ہے اللہ عرش عظیم تے اپنے فرشتیاں ول ویکھ کے مسکران لگ پیندا ہے ویڈیو حلوہ پوری دا ناشتہ شکر کر دے چوک چ لین آوے ایک گلی دی بیوہ عورت دے بچے بھی تھنو اس دن یاد آوے اج میں پاپا 8 دن اپنے بیٹیاں نو چھٹیاں دن اچھا ناشتہ کران لگا ایک پیکٹ بات لے لئی 10 پوڑیاں مدرانی لئی 10 یتیمانی لے لی انہوں نے کہنا بیٹا میرے نال پہ کے کھاؤ سارے یتیمان کول بٹھا کے ایک برکی دے موچ ایک برکی اپنے موچ اللہ جانتا آسمان والا ویکھتا ہوئے گا ہو سکتا ہے ساری زندگی جو تیرا یہی عمل تیرے کام آ جائے کدی یتیم باجیاں کشیاں کریا کر بات عملی والیا میں سلوٹ پیش کرنا ہے مدینے دے تاجدارا کملی والیا تیری دور اندیشی میرے نبی فرماندے نے کچے فروٹ لے آنا ہے گوشت لے آنا ہے لپیٹ کے لے آنا ہے یا رسول اللہ بچا کے آئے آپ فرماندے نے کوئی یتیم غریب دیکھے گا اپنی ماں نو مجبور کرے گا میں نے بھی گوشت کھانا میں نے بھی فروٹ کھانا بیوار مجبور ہو کے کوئی گناہ تے مجبور ہو گئی قیامت نو تینوں بھی جواب دینا پہنے وہ بچے نے جا کے ماں نو مجبور کرنا آخرت دی فکر اتنی ہے کہ اسی صرف موت دیا گلاں کریے تانوں فکر آ ہے کیا آخرت کہ جیڑی قیامت نو تینوں جواب دینے پہنے وہ چیزاں ہائی لائٹ کرا آپ فرماندے نے کھا کے چھلکے باہر نہیں پھینکنے میرے نبی فرماندے نے وہ شتیاں باہر نہیں سٹیاں بوئے کے کوئی یتیم غریب گزرے گا وہ دا دل ترسے گا ماں ستائے گا ماں مجبور ہو جائے ضرور نکلتا واقعہ کے سامنے سے ماں مجبور نہیں سے ہو بچے بھی کھاتا مجبور ہو بچے بھی خاطر مجبور آج کتنے مسلمان میں بیٹھے اللہ جانتا دھیان کر فٹ پاتھ تے کوئی بیٹھا ہوئے اتنا بھی درویش بندہ ادھر بیٹھ کے روٹی کھایا دھسنا تیری کتھے گئی ہے محبت انسانیت عرض کرنا چاہ رہے کرو مہربانی ہمارے زمین پر خدا مہربان عرش بری پر عرض کرنا چاہ رہے ہیں سنو ذرا دنوں میں فکر ہوئے حضرت عمر فاروق گزرتے پہلے ذرا دھیان کرے جی کہندے نے جناب اعلی اور سعید بن عامر خیر نہ لایا عرض کرنا چاہ رہے ہیں کہندے نے امیر المومنین میں تانوں ڈراون واسطے آیا ہے اللہ تانوں حکمران بنایا ہے کہ تسی اللہ تو ڈر کے فیصلے کریا جے حضرت جناب فاروق اعظم نے غصہ نہیں کیتا عرض کرتا پیا ذرا دھیان کریا جے امیر المومنین حضرت فاروق اعظم کہندے نے جڑا مینوں اللہ تو ڈراون آیا ہے قرآن کہندا ہے انما المؤمنون الذين اذا ذكر الله وجلت قلوبهم واذا تليت عليهم آياته زادتهم ايمانا وعلى ربهم يتوكلون الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك هم المؤمنون
عند ربهم مغفرة ورزق كريم كما أخرجك ربك من بيتك بالحق وإن فريقا من المؤمنين لكارهون يجادلونك بالحق بعدما تبين كأنما يساقون إلى الموت وهم ينظرون وإذ يعدكم الله إحدى الطائفتين أنها لكم وتودون أن غير ذات الشوكة تكون لكم ويريد الله أن يتلقى بكلماته ويقتلى بالكافرين ليتلقى من الباطل ولو كره المجرمون استغيثون ربكم فاستجاب لكم أني ممدكم بعلم من الملائكة مردفين فما جعله الله إلا بشرى ولتطمئن به قلوبكم وما النصر إلا من عند الله إن الله عزيز حكيم. سامنے ہوتا ذکر ہوتا دل ڈر جاتا ہے انہاں دا ایمان آتا ہے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم انہاں بندیاں دے دل ڈر جاتے ہیں انہاں نوں آخرت دی فکر لگ جاندی ہے جدوں اللہ دا قرآن پڑھیا جائے ایمان بدل لگ پیندا ہے المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات اللہ جانتا کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون قرآن کہتا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون خیال کے کائنات نے فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا اتَّقُوا اللَّهَ حَقَّ تُقَاتِهِ وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مسلمون إن بطش ربك لشديد إلى ربك منتهاها وامتاز اليوم أيها المجرمون. اللہ نے قرآن مجید سے میرا کنیا جگہ تے فرمایا اللہ پاک کا قرآن اندر وامتاز اليوم أيها المجرمون. سفا جو کھڑا ہو جائے گا آج نیب دا تارا ڈنڈی مار سکتا ہے اس نیب دے دارے جو کوئی نہیں بچ سکے گا وامتاز اليوم ایھا المجرمون. اللہ کہتا ہے کھڑا کھڑا کر داں کھوٹا کھوٹا کر داں دودھا دودھ کر داں پانی دا پانی کر دواں گا الہ ربی کا منتہا وہ کچہری میری ہوئے گی وہ عدالت میری ہوئے گی. سنو ذرا شہر زندہ دلانے شکر کر شہر دے پاسیوں سنو ذرا دیان میں بڑی وڈی میں کل سنجھون لگا ہے سجدے نامر مینوں ڈراؤن واسطے آیا ہے. جی ہاں مینوں ڈراؤن واسطے آیا ہے. دسو بھئی حکمران نوں کوئی ڈراؤنا ہے جی ایتھے مسجد دا صدر ہوے تے بندہ نوں کہہ دی اللہ تو ڈرنا تے تو انہوں غصہ چاہے تو کی مینوں ڈراؤنا حضرت تمہیں غصہ نہیں ہر بران کہندے نے جیڑا آپ اللہ تو اینا ڈردا ہے بخافونی ان کنتم مومنین وہ آپ کنہ کو اللہ تو ڈردا ہوں. کہندے نے جا سعید بن عمر تینوں گورنر بنا جا فلانے علاقے چلے
گورنر بن کے گیا کہنے وہ سنیچ پاک ہوتے چلے حضرت عمر نے ایک دن کھلی کچہری لائی جا کہنے نے سید بن عمر تو تانوں کو شکایت ہوئے دسو کہنے جی سارو بڑی وہ قوم شکایتی بڑی سی ساری قوم بھی ہر بار آپ کو سارے کو کھلتی ہوتی ہو دی شکایت واٹس ایپ سے بنا کے کلپ بنا کے چاڑی اور کے وارڈن دا ون من ٹو دا کو ڈاکٹر دا کو پولیس دا چلے تینے لوکاں دے کلپ بنانا ہے نا کبھی اپنے انہیں کلپ بناؤں لگ پہ تو دنیا چلتا پھرتا ولی ہو جنیاں برائیاں تینوں لوکاں دیا نظر آؤندیاں نا انیاں کری تینوں اپنیاں نظر آؤں لگ پہ تو چلتا پھرتا ولی ہو تو ہر والے لوگوں دیا برائیاں نوٹ کرنا ہے انگریزی سامنے تو بڑیاں شکایت آئے آج کل فکر دے رکھنی ہے جنہوں فکر ہوئے ہیرا پھری نہیں لاؤں جنہوں آخرت دی فکر ہوئے چوریاں نہیں کرتا ٹھگیاں نہیں مارتا جنہوں آخرت دی فکر ہوئے کسی دیاں بیٹیاں نہ کل نہیں کرتا موبائل چ نمبر نہیں رکھتا کسی دیاں استعمال نہیں تکدا کسی نو بیلنس نہیں کراوندا کسی نو لوڈ نہیں کراوندا اپنے ماں باپ دی حلال کمائی انہاں جانواں مانواں تے نہیں روڑدا وہ بندہ ہر والے اللہ تو ڈرتا رہتا ہے کسی کی عزت نہیں تکدا اور میرے سونیا کہ وہ گڈی دے اندر بیٹھا ہوئے سکائی وچ کیسر موور دے اندر نیو خان چ بیٹھا ہوئے پاور جے جدوں بیٹی کھڑی ہوئے ٹیو چ نظرہ جھکا لیا کر 52 سیٹاں تے پھرنا بڑا اوکھائی تینوں یہ سیر چونا چاہیے ان میں کہنے لگا ہے مستی جے مجھے یہ نہ کر دو مجھے یہ نہ کر دو کٹی وجہ تیرے بچے تے بھی یہ دینا سکتا ہے تیری بیٹی تے بھی دینا سکتا ہے جدوں تو ٹیو چ مجبور بچی دیکھ نظرہ جھکا لے اے بیوہ ماں دا خاوند بن کے کھڑا ہو گئی ہے اے بیوہ ماں دا خاوند بن کے کھڑی ہو گئی ہے اے بیٹا یتیم بہناں دا باپ بن کے کھڑی ہو گئی ہے یتیم بھائیاں دا باپ بن کے کھڑی ہو گئی ہے اللہ جانتا ہے رول گئیاں امتیاں بیٹیاں پاکستان نے کروڑ امتیاں نو پچھو ہوئے گی اور کہو جنہ مسلم بیٹی کم کر دی سی تیرے بینک پرے سر دس اج میرے جواب دے تیری دولت میرے مجبور بندیاں دے کم کیوں نہیں ہے ہو چونا بچے نظر نہ چکیا کرو کیبل اپریٹر بیٹھی ہوئے نظر نہ چکیا کر وہ عدالت آئی ہوئے نظر نہ چکیا کر وہ عدالت لگی ہوئے نظر نہ چکیا کر اللہ جانتا ہے سیانے کے دل پاٹ پوے سونا جڑا کرنا نو کھاوے دولت دیا کوئی نوکری نہیں جے کرتا جتنیاں عورتاں بار کام کر دی ہیں پیچھے سفید پوش نے مجبور سفید پوش بندہ نہ کسی کے ہاتھ کرتا ہے نہ کدی اپنا دکھ ہی سرو سفید پوش نہ بڑے کرتا پر کے نام مگر بچہ نہ پوچھوڑیے لڑکے آنیاں فیکٹریاں جتنہا 15,000 تے لڑکی دی 6,000 8,000 بتلاؤ اینا لوگاں نو آخرت یاد نہیں چلیا 8 گھنٹے لڑکے دی ڈیوٹی 8 گھنٹے لڑکی دی لڑکی نو اتنہا دینا تے لڑکے نو زیادہ کیا شرم نہیں آئی عورت ہونا کوئی جرم بن گیا ہے اس انگل نہ لگ کے عورت دی انگل نہ لگ کے تو چلنا سکھیا عورت دی انگل نہ چل کے سنا اس عورت دی چھاتی تو دودھ پی کے تو جوان ہویا اس عورت دی گونج پھر کے جوان ہویا اس عورت نے اپنا 6 فٹ دا قد جھکا کے 5 فٹ دا قد جھکا کے تینوں انگل پھڑ کے چلنا سکھایا بتلا جی آجے عورت دا مجبور ہو کے تیری فیکٹری دے آفس تک آئی گئی انو ذلیل نہ کر عورت ذات سکون واسطے جنہوں اللہ نے بندے دے سکون واسطے پیدا کیتا ہے آج عورت خود بے سکون ہو گئی معاشرے نے عورت نو ذلت دی زندگی بنا دیتا آج بتلا کتنے بیٹھے جے آج عورت دی کیا عزت ہے تیرے گھر جے ان لوگاں دے پانے مان کے ٹی سیٹ لیا نا واٹر سیٹ اور تسوے
चौधरी बैठे जे अड़े अमीर बैठे जे जरा फिक्र दसा मेरे घर से बेड तेरी बहू दाओ बिना फिरनी सेट बहू दाओ सोफा सेट बहू दाओ मैं सवाल करना चाहना तरपाई सेट बहू दाओ सेफ अलमारी बहू दी वाटर सेट बहू दाओ प्रेशर कुकर बहू दाओ चीनी सेट बहू दाओ तरपाई सेट बहू दाओ बिना नबी सुन लो मैं रसवी तेरी बहू दाओ बिना भी सुन राते हमल रजाइयां भी तेरी बीवी दिया रजाइयां भी तेरी बीवी दिया कंबल भी तेरी बीवी दे कपड़े भी तेरी बीवी दे गिलास भी तेरी बीवी दे चमचे भी तेरी बीवी दे प्लेटा भी तेरी बीवी दिया फिर भी बेटियां ने आते सर्दी में वो चलिया जिस मां ते बाप ने पेट कट के तेरे दो कमरे परे आज भी ना मां प्यो दे सर्दी में सस सोहरे का सर्दी में गाना काटने सस सोहरे का नाम लेके जिन्हें अपना पेट कट के तेरे दो कमरे पर देते दसो भी ऐने मुसलमान बैठे जे सोच के जवाब दे तेनू कितना को दसा के रब तेनू याद नहीं उस तेरे दो कमरियां च सारा सामान बीवी दा चौधरी तू कट्टे दा सब कुछ बीवी दा वरते ते कवे मैं चौधरी मैं सौर गाल कटनी है मैं सस गाल चलिया तेरे मोटरसाइकिल धारी लगे तू गाल नहीं करता ते जिन्हें तेरे दो कमरे भरे ने अपना पेट कट के तेन क्या पता ये बेटियां लोगों के घर च टाकियां मार के तेरे कमरे पाती हैं ये पुछ होएगी तेनू तू बेटियां जहेज की वजह तो मजबूर करता सना आज कितनियां बेटियां सना ते मजबूर हो गई ने आज कितनियां बेटियां दी उम्रां गुजर गई शादियां दियां कितनियां बेटियां ने सिर चिट्टे हो गए आने में छोटा गोश्त दबोगे मोटरसाइकिल देवोगे ये ते क़यामत नु पुछ होएगी और तजात हो के हो जे सवाल करे मोटरसाइकिल नहीं दी छोटा गोश्त नहीं ताड़े मां प्यो ने खवाया पैदा करने वाले दी कसम उठावे चले आ पेटी पाल नहीं सिर्फ घर वाले दे जुमे बाकी सब कुछ तेरे जुमे बेटी दी तरबियत सिर्फ तालीम ते पालना यही मां प्यो दे जुमे ते जन्नत का टिकट मिल गया बाकी उन्होंने कल 500 का पाप आया इहदा क्या मतलब तेन साफ देना जो तो जहेज का पाप आया ना बेटियां इहदा साफ देना पैंदा आज कितनियां बेटियां ने जिन्हां दी इज्जतां लुटियां जा रही हैं कुरान कहता वला तकरबू जिस्म कुरान कहता है वला तकरबू ज़िना ज़िना के करीब ना जाओ आज कितनियां बेटियां बेटे जेड़े उम्रां टपदियां पईयां ज़िना कर कर के थक गए जेड़ियां दे नूर मुक गए मां प्यो फिर भी मजबूर ने क्या करे मां प्यो इतनी ज़्यादा कहां से लेकर पहले नंबर तो तालीम देनी बड़ी मुश्किल है बच्चे नू ते जहेज इतना कितों बनाओ ज़ेवर इतना कितों बनाओ इतने मेरे बेटे ने जिन्हां दी वजह तो कितनियां मुस्लिम बेटियां ज़िना कर रही हैं कितने मां बाप बेटे बेटियां दी शादी तो बिना कब्रां नूं जा रहे हैं आज मैं सवाल करना चाहना क्यों भी ये मेरे बेटे बैठे ने किसे बेटी दे ईमान ते हया वास्ते मेरे नबी कोई एक बेटी आई कहती सोनिया मैं ताना निकाह करना नबी पाक फरमाते ने मेनू हाजत नहीं सियाबी आंदा सोनिया मेरे नाल कर दो आप फरमाते ने तेरे कोल सोना सोनिया नहीं चांदी सोनिया नहीं पित्तल सोनिया नहीं कोई लोहे दा छल्ला सोनिया नहीं नबी पाक लड़की भी पूछ सकते सी लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना क्योंकि नबी पाक ने पूर्व इधर भी पूछने सी तेरे बेटी सेट है डिनर सेट सोफा सेट बेड सेट जेड़े सारे सेट लेके आवे घर वाला ओदे नाल कोई भी सेट जेड़ी सारे सेट ले आउंदी है घर वाला ओदे नाल कोई भी सेट मुखलस कोई नहीं ना ननान मुखलस ना भरजाई मुखलस ना दरानी मुखलस ना जेठानी मुखलस ना सौरा मुखलस ना सास मुखलस ना बंदा ही नहीं ए कई मुंडे सारी जिंदगी अपनी बेगम नूं पैसे जोर लिखाए वो तुसा कुरान नूं मन्निया ही नहीं जेड़ा अपनी बेगम दे हैंडओवर नहीं करता ने कुरान नूं मन्निया ही नहीं कुरान दा औरत मर्द दा लिबास मर्द औरत दा लिबास और मियां दी इज्जत है मियां बीवी दी इज्जत है तू उन्हें अपने जिस्म दा हिस्सा ही नहीं मन्निया तू किवें सारी जिंदगी तू अपनी बीवी नूं शक दी निगाह नाल दे किते मां प्यो नूं ना दे
چلیا جنا تین 3-4 لاکھ کی جائیداد دیتی انہیں تیرے گھروں کی کھانا انہوں نے مسئلے کھڑے نے تھی ہرے گھروں کھانا نہیں چاہیے تھی چکر چودھری انہیں کرو 4 لاکھ کا سامان لے کے رکھ لو کمرے دو خالی تھی کرو روٹی کھان لگے کہتے ہو تیری ناک دی کھڑے کہتے کتوں بنا کے لے آندی جڑی 4 لاکھ کا سامان لے کے نہیں ہوگی وہ روٹی کھا کے کہتے کلمہ پڑھ کے بولو انج ہو رہا ہے ہاں جنہ ٹبر بیٹھا اسی طرح ہی 2 کمرے پڑے بہو پھر بھی پیڑے سورے پھر کلم پھر بھی پیڑے چلیا تو تے کوئی نال کے گوانڈی تار نہیں دھاری دیتا میٹر چو کتے میری تار نہ سر یہ ماں پیو دا ہی حوصلہ ہے نا کتنے بچے وعدہ کرتے ہیں اسی اپنی بیوی نو پیسے دواں گے یہ سمجھ کے میرے جسم کا حصہ کئی 200 دی سبزی بھی پہل ہے شام نو بھی پوچھتے ہیں کنے ودے مندی تیرے کھپن جو گے ود گئے نہیں سچی چلیا 200 دے کے بھی پوچھتا ہے تیرا کام میں اپنی بیوی دے پر سارے بھی نہیں دینے اس ویلے جان لگا کرایہ بھی ان کو مانگ کے کرے کئی اٹھے بھی درویش ہے کہ سلطان بھی پوری کو پہل مانگ سلطان میں صاحب دی ساتھ کرتی ہے نا صاحب دی ساتھ کتنے بندے وعدہ کرتے ہیں بیٹے کہ میری وجہ تو کسی مسلم بیٹی زنا تے مجبور نہ ہوئے کوئی باپ بچے دی شادی تو بنا نہ جائے آپ فرماندے ہیں بیٹا تیرے کول کیے سونیا سونا بھی نہیں چاندی بھی نہیں پتر بھی نہیں چھنا بھی نہیں آپ فرماندے ہیں کہ قرآن دیا سورتاں زبانی یادی کٹی میں رکھ دیا کرو انجی ذرا کب بڑی وڈی سی دھیان کریا جے بڑی قیمتی بات ہے ایمان تعالیٰ بے اللہ راضی ہوئے اللہ خیر ہوئے اے کتنے بیٹھے جے جدوں نکاح آیا وہ نبیوں میں رحمت کتنے میرے بیٹے وعدہ کرتے ہیں کہ اسی جدو برات لے کے جاواں گے تے اپنے سورے کہوں گے سمجھ جہیز دی ضرورت نہیں تو پڑھایا ہے تعلیم تے لکھ لگا 20 لاکھ لگا ہے 50 لاکھ لگا ہے تیرا بھلا ہوئے میرے بچیاں نو پڑھائے بھی بچے میرے تنہا لے آؤں گے مینوں فائدہ تینوں کی فائدہ ہے تو ساتھ اتنا بڑا بڑا احسان کرتا ہے کئی بار میں کئیاں کیا ہو جلسے چلیے نہیں بندے صاحب تاڑی بھتیجی نو کالج چھڈ جائے اوے ماں باپ تے یارانی چھڈ جاندا دوست چھڈ جاندا ہے نہ بچیاں پڑھاؤندا کنے بچے وعدہ کرتے ہیں کہ میں انشاءاللہ جہیز نہیں لوں 50 لاکھ دا مکان بنا کے کوئی 2 لاکھ دا سامان آپ رکھ لواں گا مگر میں کسی دی بیٹی نو مجبور نہیں کروں کرو ہاتھ کھڑے میرے بچے مار کیمرہ والا ذرا اٹھی
اٹھ کو تو نہیں ادوں کا بیٹھا ہے چکی چکی ماشاء اے میرے بچے داڑھی والے کوئی نسل ہے ماشاء بڑا خوش ہوں بچے میں تو سب تو پہلے چکے ہیں میں بہت خوش ہوں اللہ تیرے ماں باپ وہ بھی کرنا اپنے گھر بالا دا نہ ہے چکن سیانے میں چکو نوجوان چکو آتے وہ 50 لاکھ مکان بنایا سینٹ کرائی ٹیکچر کرایا پلاننگ کرائی کلین وچھایا چلیا 20,000 کا فریجر بھی لے کے رکھ سکتا 50,000 کے بھانڈے بھی لے کے رکھ سکتا میں کئی بہواں دا سامان ڈبیاں چ پیک ویکھیا جڑا قسمے بہو بھی نہیں برتدی فضول پیا رہندا ہے ماں پیو دیاں جیباں جناب کٹیاں گئیاں ماں پیو دیاں ہڈیاں پڑ گئیاں ہاتھ پڑ کے کئیاں دا جہیز بنے آج جمرہ نصیب نہیں ہوندا ماں پیو نو یہ جہیز دی لعنت آ جڑے اجتماعی شادیاں کردے نے اللہ عمر چ برکت فرمائے اے جڑے شادیاں کردے نے اجتماعی مینوں کلمہ پڑھ کے دسو اینے بیٹھے جے مینوں اے ایمان نہ دسو اے برائی نوں سگوں تقویت دیندے نے اجتماعی شادیاں چ جہیز دیندے نے سونا پاندے نے چلیو تسی نکاح پڑھاؤ خالی جڑا مصطفیٰ نے پڑھایا ہے دولہا حق مہر دے دے لڑکی نوں تے جناب پورے پاکستان دی ادھی غربت ختم ہو سکتی اسی جے حضور والے موڑ آئیے نا ادھی غربت ختم ہو سکتی کرو مہربانی تمہارے زمین پر میری شادی ہوئی ذرا آپ کھڑے کرو جھوٹ نہیں بولنا جنہوں دی ہوئی سب دی ہوئی ہے تھوڑے یہ جنہ دی ہوئی ہے شریر جھوٹ نہیں بولنا تو مسجد چھے دیر تے آگے گل پروفیسر جے تو جھوٹ بولیا تو ویکھی ہے مسجد بیٹھا امام نہ دس تیری شادی کنے سال ہوئے تے کئیاں ڈبیاں ہوئے تک تو ہاتھ نہیں رہے ناکے گواہی ماں پیو چارے دا ساتھ 16 سال پہلے سکھ جاتا ہے جنہوں دیتا انہیں 2.5 سال ہو گیا ہاتھ نہیں لایا کہنے لگا ماں پیو دا 16 سال پہلے ساتھ سکھ جاتا ہے ماں جاندیاں تیاں دیا چیزاں بناؤں لگ پہ اسلام ہے اور چلے آئے تے تین پھاک وہاں بنایا ہے اللہ نے تے تین رحمت بنایا سی تو معاشرے سے زحمت بنایا لاہور چک میرا دوست ہے جماعت الدعوہ سنیا جی انہوں نے کہا جی میں 1600 روپیے اپنی تھی گئی دوست ہے میرے اور ہے بھی ٹھیک ٹھاک کروڑوں پتی پر 1600 روپیے دی گئی کہ مولوی صاحب پہنچی گئی ہے جی محمد کریم نے دسیا ایس دور 1600 روپیے کوئی دی گیا 1600 روپیے دسو گئی یہ چوپا نہیں کیویں 1600 بس مٹھائی دے اندی چاہ پیائی روٹی کھوائی انہوں نے جڑے 5-4 آئے سب تے نکاح پڑھایا تے تھی اپنے کا چاہ تے مٹھائی تے روٹی ایک قرآن مجید حدیث کتاباں چلو تے کہندے آج تک میری تھی راضی خوشی وسم نہیں ٹرینڈ بدلو آج مارے دی شادی تے تو 2000 سلامی پڑھنا ہے تے تگڑی دی شادی تے جا کے 2 لاکھ سلامی پڑھنا ہے چلیا پاپ پوے سونا جڑا کرنا کھائے تگڑے دا سلوڑا کی مرد دا ملنا کی تگڑے تے 2 لاکھ دینا انہیں تیرا نام ہی نہیں کرنا انہیں تیرا ویکھن بھی نہیں دینا کنے نے جیب چ پا لینے نے چیک تو کتے مارے دی 3 لاکھ سلامی پا نیندرا اللہ کو لوی تے 7 پشتاں چ تیرا نام زندہ نہ رہے میرا نام بتا مارے دی تھی جیڑی تیرے گھر چ نکرانی کم کر دی جا تے جا کے انہوں 2 لاکھ سلامی دے کے آ 7 پشتاں چ دعا والے اپنا چکن تے نہیں پھڑ ساڈا صرف منہ ملا دے تے سراں سلام حضرت اللہ جان رہتے آن میرے ون سب سے اولا بندی نہیں لاؤں شکر گھن آیا جدہ نبی ہے وہ بولے تو کرتارپور والے چپ رہے اللہ کو پتہ جانا ہے سب سے اولا پتہ لگے حضور سارے اندر سج ہے نبی پاک واسطے سارے بولے کرا سب سے اولا
بدلی شیخ بھی خلق سے آج ساؤنڈ لگا ٹوری قسمیں دل کرتا پڑا مل کے پڑھنا پیار نال سب رسولوں سے آلہ بھی کتنے تارے کھلے کتنے ڈوب گئے کتنے تارے کھلے کتنے ڈوب گئے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی پر نہ ڈوبے نہ ڈوبا ابھی جنی نیو نسل بیٹھی ہے نا ٹک ٹاک ماڈل فیس بک مارو ذرا ایک آواز پوری مسجد چ مجھے بھی پتہ لگا محمد عربی کا جنون بولتا مل کے پڑھنا ہے کتنے تارے کھلے کتنے ڈوب گئے پر نہ ڈوبے نہ ڈوبا بھی اپنے مولا کا پیارا نبی عرض کرنا چاہ رہے ہیں جنہوں نے نبی صحیح بنا کہ جنہوں بھی تانوں کو شکایت کہتے سامنے تو بڑی شکایت ہے بولو بھی ہار بولے شکایتہ بھی ہونی چاہیے یار امام بچے 2 منٹ لیٹ ہوئے نا اس صدر صاحب نے عقل لگ پہ دے یہ مولوی بھائی بدلنا ہے پہنا روز ہی 2 منٹ لیٹ نہ ہم کی شکایتہ لایا کرو ہر کام کی شکایت ہر کام کی شکایت ہر کام کی شکایت نہیں توجہ میرے اے اللہ بندے تے پردے پوندا دور ہی پردے پاس ایک صحابی ہے ایسے نبی پاک کو کہنا سونیا میں اپنے نوکر نو 3 بار معاف کرا فرمایا جنی دفعہ تو چاہنا تیرا اللہ تینوں معاف کرے اونی بار تو انہوں معاف نبی پاک تے ایسے آخرت کی فکر والے مصطفیٰ کہ قیامت میں تو چاہنا اللہ تینوں جنی بار معاف کر دے تو انہی بار اپنے اس نوکر نو معاف کر ساڑھے تو انہیں جلسہ سوچ سے نکلنا تے جتی دے پیر ہونا کیسا رہنا ہے علی جتی دے پیر رکھن دا بھی معاف نہیں اللہ پھر پر کپڑا وجنا صاف ہو جائے بولو کپڑا وجنا صاف ہو جائے جتی دا مولک بندے دا دے مولک کوئی بندہ تے کون فران کے اللہ بتینی وزیتونی وطور سینینا وعادر مدد نامی لقد خلقنا الانسان في احسن تقويم نور والقلم وما يسطرون ما انت بنعمة ربك بمجنون آج ہسی کتنا پخلا ایسا کہ پورے بار کڑیاں نہ بول لگے جانو ایکسکیوز می پلیز میری بات سنیں میں آپ کو لائک کرتا ہوں ایک آتا ہوں کہ پہن میں موٹی پکی دیر میں پکا میں نے بولے بڑا کچھ لیا جا اپنے بہنیاں پوچھیاں کون دیں تو چوڑیاں جنگیاں تو انہوں نے جانو
एक्सक्यूज मी प्लीज नबी पढ़ मैं खैरुकुम खैरुकुम लिअहली वो है जो अपने अहलो अयाल से अच्छा सोचता है। सारे मुंडे लंदन पर पढ़ लिख के गल गए ने ये बाहर जी जी करते अद काम तो मुंडे तू देखो दे वो घर भावे उन्होंने बोलना ना होवे ना सुन ना करते आटी जी आप ऐसे अंदर आंटी जी आपी जी उसे जी जी करते हाँ उसे जी जी आप मुसलमान चले आते हैं नबी ने फरमाया खैरुकुम लिअहली तुम में से बेहतरीन इंसान वो है जो अपने अहलो अयाल से अच्छा सोचता है। अच्छा भी जी कौम मास्टर को स्कूल में पढ़े ना तो चंदी सर जी के बाद जो फलाना मास्टर आया जिस कौम की लैंग्वेज डबल हो कौम से फिर इतदाद हो ज़ाहिर बातन जो तरक्की कर सकती मौलवी तकरीर करना आया ना तो पूछते हैं मौलवी के सामने हज़रत साहब आ गए बोल गया तो जे ना आया कोई ना समझ नहीं आया जेड़ी कौम मुंह की इज्जत करे मियां अल्लाह परवाना ने बहुत यार गुजर भी बड़े भागा वाले कि सोहनी गल गुजर ने की जे पानी पा लेंगे तो कोई गल नहीं गल्लां भी नहीं चंगियां करते कई दो पानी पुनी भी पा लेंगे भाई साहब सच्ची गल करना बोलो आज के बाद वादा करो कि असी जो सामने लैंग्वेज बोलने वो ही उन्हें गैप च बोलना जो असी बाहर कहने प्लीज भाई मेरी बात सुनी मैं आपकी बड़ी ऑनर करता हूँ आपकी ओनरशिप मेरे दिल में है कर दे चलिया घर तुम जी कह लगे की करा अच्छा चलो भाई मैं 100 रुपया नाम दो 100 रुपया दे चलो सारे तेन कच्चे पड़ा देने चाहिए तू एवं सुट मेरी अखा खुना दी और फाड़ी आनी एवं सुटे उत्तों ना सुटे करो कराया करो हाँ कहता मैंने तो अखा बंद सी मैं पता ही कोई नहीं हाँ मेरी अखा बंद सी पहले शुरू कर रही ये तो मेरे दोस्त ने ना कापी सुटी मैं सारी फाड़ ली थी मेरे को भी मशहूर है मन करे जो इकट्ठे करा दे अल्लाह कबूल कर गल बड़ी वड्डी है सुनिया कि गल जी मैं समझानी आप पैसे सारे मैं नाम दो झूठ ना बोलिया जे आसमान वाला वेंदा है तो रब के घर तो वड्डी कोई जगह तो बड़ी नहीं सारे नगर च बोलो है जगह झूठ नहीं बोलना सारे पैसे मैं उन्होंने नाम दूँ जो बंदा इतने दसे कि मैं अपने घर च हर रिश्ते को जी करके बुलाना आंटी जी अम्मी जी भाभी जी फुफो जी मासी जी ताई जी बहन जी भाई जी बहनोई जी बेगम को नहीं कहना बेगम तो कहती जी ने ना वो तो ना ही कई जी रखे वो एंड से ऐड करा सारे रिश्ते छोटे भाई ने भाई जी वीर जी ताया जी चाचा जी कजन जी कजन बड़ा स्यापा कजन उदो ही पता लगे तो हाई कोर्ट च डजन हाई कोर्ट ने कहा जो होंगे उदो ही पता भी कजन आ स्यापा सही चलो यार इन्ने पैसे का नाम मिलने ने मेरे दस
दसो कोई बंदा अल्लाह तो डर के हथ खड़ा करके दसे कि मैं अपने घर च हर रिश्ते को नबी पाक के कहने के मुताबिक जी करके अज तक बनाया। बुढ़े हो गए जलसे सुनते, बुढ़े हो गए मौलवी सुनते, बुढ़े हो गए नारे मारते कलामी रसूल में मौत भी कबूल। जिस नबी ने फरमाया खैरुकुम ले आहली वाना खैरुम मिन आहली, मैं अपने तमाम अहलो यार नाल अच्छा सलूक करना, मैं तुहाडे सारे तो बेहतरीन है। अज किन्ने बंदे एक ने भी हथ नहीं खड़ा किया, जे मैं एक का नाम लेंदा ना फिर तो इन्होंने हथ खड़े कर लेने सी ना। कोई बेगम जी कहता, कोई मां नूं जी कहता, ते मैं गया सारे रिश्तियां दे बारे जोर लिखा, सस नूं, सौहरे नूं, दरानी नूं, जठानी नूं, नंद नूं, भरजाई नूं, कुड़म नूं, सानू नूं। हुण सानू दियां गालां कढदे, हुण सानू दी बेइज्जती करदे। अज किन्ने बंदे वादा करते चलो तुहानूं पैसे तो मौलवी दे नहीं मिले, तुसीं किन्ने बंदे वादा करते भी असीं अपने घर च सारे जी करके बोला करो तेरा हत्थे भी कई नहीं कीते करो पुत्रो सारे करो। मोबाइल पे बड़े लफ्ज बोलते स्वीट हैप्पी बड़े लफ्ज बोलते हैं जी, हैप्पी जी, फेमस जी, एड जी, सिलेक्ट जी, रिजेक्ट। बड़े इंग्लिश पढ़नगे उत्थे जिवें जनाब पढ़ के उत्थों ऑक्सफोर्ड यूनिवर्सिटी कलमा सीधा भी नहीं होता, नमाज नहीं होगी सीधी। मेरे बच्चों मेरा वादा सी कि मैं लोगों को भी बाप क्या किया मुआशरे की सलाह वास्ते। मैं तो ब्लेड के ना मुंडे बावां ते मारते, मेरी आईडी पोस्ट देखी ना, जड़ वाले मुंडे ने जानू मगर ला के अपनी शाह राग वाड़ ली, तो जानू पता लैन भी नहीं आई मर गया जिंदी खातर धौन वड्डी वो आई भी नहीं पता। 1122 वाले पा के ले आए गड्डी, उन्होंने मैंने तस्वीर सेंड की भी आ मौलवी है जो मुंडिया की करता है, उन्होंने मैंने सेंड करती भी मौलवी जी आ भी एक नवी आई है टाकी है भी करता। ओ वीरो मैं इलाज करना रोज इलाज करना के बच्चों मेरे बच्चों या अय्युहल्लज़ीना आमनू कू अनफुसकुम व अहलिकुम नारा, ऐ ईमान वालों बचाओ अपने आप को और अपने अहलो अयाल को जहन्नम की आग से बचाओ। और एक तकलीफ काफिरीन, जो जहन्नम का ईंधन है वो पत्थर नहीं है, वो लोग मेरे भाइयों तैरती हुई जहन्नम। इत्थे आ रोटी गर्म होवे ना तो खुला बने होंदा ना रोटी ते बंदे नूं उंगल विच पड़ जे तो सारी भाप पवे उंगल सड़ जाती, पर रोटी जिहड़ी फुल्ली हुंदी है ओहदे च भाप पवे उंगल सड़ जाती। चलिया ते रोटी दी भाप है जिहड़ी जहन्नम। नबी फरमाया जन्नत च भी एक ऐसी जहन्नम है जिहदे तो सारा जहन्नम ही बना। अल्लाहुम्मा अजिरना मिनन नार, अल्लाहुम्मा अजिरना मिनन नार, अल्लाहुम्मा अजिरना मिनन नार। भाइयों सही पे नाम कहने लगे भी पूछ लो जी ये तो कर चली सी शिकायतों तो मैं इतनी सलाह की थी। कितने बंदे वादा करते हैं कैसी ज़ाहिर बातन सब नूं जी करके बोला, मस्जिद च वादा करन गए हाँ जी करके उस्ताद जी, शबीर जी, भाई जी, अबू जी, फुफो जी ते नाल इजाजत दे देना बेगम जी, उन्होंने भी कहना बेगम जी करके। पर साड़ी कौम बड़ी बुद्धू है, जे बेगम जी कही आते रंग बड़ी चले लगा चले आ बेगम की इज्जत कोई नहीं, वो तेनू जी कवे तो उन्होंने जी। बेगम अपने मियां नूं जी करके बुलाए, जिवें नवाज शरीफ नहीं आता बाबू जी बोलो यार चलियो सारे धन ने कहना जी करो, अपनी बेगम भी जी, सस मां भी जी, सौरे बाप भी जी, अपने बाप असी बाप जी कट्ठा करा वेली डंगरां ने मंजी डा के दी लै इत्थे सुता ही सौ जा पांच जम्मे तेरे पानी भी नसीब नहीं होना थैंकी जाए बस गल्लां करना बाबिया डंगरां की वेली च समाया होंदा ते मुड़के भूले ते बैठ के आखणगे मान लिया जी अल्लाह दा हुक्म मैनूं बड़ा दुख लगा तेनू ते तेरे नाल ते हिरक नहीं करना चाहिए। जिन्हें प्यो नूं वेली च समाया है वेली च समा के मारे उधर कदा हिरक मर के अल्लाह दा नाम है ना सोच पर कल मुक्की पांच जम्मे
ہاں میرے بھائی نے کہتے ہیں اسی اکھی ویکھے میں تو پورے شہر ملکا چ وینا کئی میں جانا مجھے لوگ دستے ہیں کہ میں وینا ایک میرے دوست کی ماں نے میرے کول پا کے مینوں نہیں سی پتا مدنی صاحب بیٹھے نے تے اماں نے آ گل کرنی میری آتی میں اپنے بیلیاں دی نا ماواں نوں میں بیٹھا تو ماں دی وہ ہاتھ پڑھ کے پوت میرے مرے بعد لوگوں ضرور جاؤں ہے تو میری زندگی کے فلور کھوا دیں مینوں آنسو زور پہ وہ مائی ڈو پہ تو میں وہ پتر نے کیا میں سونا تو مغرب برادری تے مولوی جاؤنے تیری ماں دی مینوں زندگی چ کھوا کنی ترسی ہوئے گئے میں کمبل دینا نا غریباں نوں اولڈ ایج ہوم بنایا ہے میں لوکاں نوں گھراں چ مائیاں نوں ایک کماں سب گسائی دی میں کمبل لے کے آتا تے میں قسم لئی کہ ماں کسی پتری نوں نہیں دینا تو لے تے مینوں سویرے فون پتہ کی کتاب کہندی پتر مینوں انج لگا جویں میں ماں دی گود چ ستی ایڈا پولا کھانا 70 سال دی اماں تے کوریا دا کمبل نہ دتا میں بڑے لوگوں کو چلنا ہے جڑے پیسے میں بچیاں نوں دینا نا میں پوسٹ فیس بک تے سارے یہ مقصد یہ نہیں میں وہاں میرے 10 روپے اس بچے کا کی بنتا صرف میں صغیر نوں ساما نوں میرے دوست نے جڑے انہاں نوں اس کرنے لاؤنا ہے کہ جتھے کتے مجبور بچے ویکھو تے جیب چوں کھڑ کے انہاں نوں 10 20 50 دیا کر جتھے کوئی بچہ غبارے بیچ رہا ہوئے وہ مدد کر دیتی کوئی مسواکاں بیچ رہا ہوئے وہ مدد کر دیتی میں اپنی ایڈی تے پوسٹر اس واسطے نہیں لاتا میری ایڈی چیک کر لو ساری غریباں دے پوسٹر نے غریباں دیاں ملک دیاں پاک آرمی دی محنتیاں ملک دے اداریاں دیاں کیوں سارے ملک دے ادارے رہن گے تے اسی رہواں آئی ایس آئی سپیشل برانچ ایف آئی اے آئی بی رینجر پاک آرمی پاک فوج رینجر یہ اگر ادارے رہن گے تے اسی رہواں اے سامنے سارے دشمن بیٹھا ہے تے ایک پاک فوج ہے جڑی سرحداں دی راکھی کر رہی اسی نیند نہ سونے اس کو ہم اپنے ادارے دا ساتھ دینا اے چارے پولیس والے 24 گھنٹے ڈیوٹی کرتے نہ انہاں نوں کوئی پولیس دی سوسائٹی نہ کوئی ہسپتال 24 گھنٹے دے قصبے نہ کتے کلو انہاں نوں ہیپاٹائٹس ہو کوئی ایک پولیس والا بیمار ہوئے کدی کوئی ڈی آئی جی پتہ لین گیا چاہیے ایک پولیس کانسٹیبل ہیپاٹائٹس نال بیمار ہو کے گھر منجے تے پوے تے آئی جی پنجاب نوں دا پتہ لین جانا چاہیے تاکہ اس بچے دا حوصلہ بنے تے تاکہ شکلگار ہور بچے بھی پولیس چ بھرتی ہو جس طرح فوج اپنے جوانوں کی قبر تے سلامی دیتی ہے نا تے ہر بندہ کہتا میں فوجی بنا ایویں پولیس نوں بھی چاہیے کہ اپنے جوان کی قدر کرے ہیپاٹائٹس ہو گئی انہاں حکومت نوں چاہیے کہ پولیس کی ڈیوٹی بھی 8 گھنٹے کرے 24 گھنٹے ڈیوٹی کیڑی کام کرتی انگریز بھی ہفتے چ 2 چھٹیاں کرتا کنیاں کرتا تے پولیس دی ایک بھی لیاؤ کو سرکاری چھٹی ہے پولیس والے دی بیگماں کڑیاں صبر والیاں عید اندر بھی پولیس والے ڈیوٹی تے مولویاں تے پولیس والے دی بیگماں بڑیاں صبر والیاں اسی بھی ویل میں درسیاں سرینے میرے بھائی کتنے بندے وعدہ کر دیو اج کہ اسی انشاءاللہ اے جڑے محلے چ غریب نے بچے نے اسی انہاں نوں کوئی نہ کوئی تعاون جاری رکھا کریں گے انشاءاللہ حقیقت میں سعید بن عمر بیٹھے نے حکمران نے پوچھا کہندے نے پہلی شکایت ہے روز لیٹ ہوندے نے حضرت سعید بن عمر دیاں کھانڈور پیاں کہندے نے دسو بھی لیٹ ہوندے نے کل کی سنیا جے کل کہندے لیٹ اس وجہ تو میری بیگم آٹا گوندی ہے تے میں بچے کھڑونا میں آٹا گوندنا تے میری بیگم بچے پڑھتی ہے پھر بیگم روٹیاں پکاندی تے میں بچے پڑھنا ساڈا گورنر کو آٹا گوندا گورنر آٹا گوندا اپنے ہاتھ نال سانو گھومنا پہلے ساڈا سارا شریکہ آ کے بندہ نال مریدی بڑی نوں آٹا بھی گون کے دے رب کے مرنا مرا نبی پاک اپنے گھر چ عائشہ شریکہ دی کام کردے ہی رہندے سی کوئی نہ کوئی کام گھر چ کردے ہی رہندے کوئی کانٹا پڑھ کے پڑھا دینا کوئی چیز پڑھ کے پڑھا دینی پالن لین چلے جانا پر کہ ایتھوں تک سی جے تیری سواری تے تیری میری ماں سیدہ لوگنا سوار ہو لگی نبی پاک نے کہ پٹ کر دیتا ایتھے پیر رکھ کے سواری تے چڑھ جاؤ یہ مطلب اپنی بیگم دی ہیلپ کرنا کوئی رال مریدی کی ایتھے پیر رکھ کے تے سواری تے یہ مطلب بندہ بیگم کو ہاتھ تو پڑھ کے گڈی تے پا لے تو میرا نہیں یہ چلتا ہے یہ نار مریدی پاؤں پڑھ کے چلیا میں ہر گل مصطفیٰ تو پیش کر دی ہے
حدیث تو پیش کر رہے ہیں 2 گھنٹے ہو گئے میں کوئی چیز تو جان کر رہے اپنے اندر چینجنگ لے آؤ ہاں جیڑی بیگم تیرے سکول واسطے اللہ نے بنائی چلیا تو وہ کچھ مجھے لفظ بول اے گل بڑی وڈی ہے کہنے نے جناب میں ملازم نہیں رکھیا کہ تے اپنی رایا تے بوجھ نہ بن جاواں تے میں نے چی لیٹ ہو جاواں ساری قوم شرمندہ ہوئی رجلا چپ گئی حضرت عمر رون لگ پہ کہ اے دیتا جا کے ورنہ تسی شکایت ہو جائے کہنے نے دوجی شکایت ہے 15 دنوں بعد چھٹی کر لیتا ساری مسجد خطیب جمعہ پڑھانا تے کہنا ذرا ٹوٹیاں صاف کر اگلے جمعے تاڑی جمعے کلاس نہ لگے میرا نام اٹھا حضرت عمر دا گورنر ہے تے آٹا اپنے ہاتھ میں لے کے میں لایا تے بوجھ نہ ذرا گل سنیا جگلی کہنے جی میں چھٹی اس وجہ تو کرنا میرے کو سوٹ ایک کوئی ہے میں دھونا بھی ہوندا تے سکونا بھی ہوندا ہے تے سارا دن ہی جنم تھا کہنے نے تیسری شکایت ہے رات کو بوا نہیں کھولتا کہنے نے جناب میں دن اتنا واسطے رکھے ہیں جڑے میں دن چ فیصلے کرنا ہے میں رات اللہ واسطے رکھی ہے میں مسئلے تے اپنے رب پر معافی مانگنا ہے اللہ جے کن صاحب کی کمی ہوئے تے تے معاف کر دیو تے صاحب دل جو گا میں آپ فکر سی تو آنا سیدھے ہوئے گی ویکھی جائے گی برسوں سے ویکھی جائے گی 14 ویکھی جائے گی وقت تک ورنہ رہے آج کیمرے لاؤن دی ضرورت کیوں آئی ہے بائیو میٹرک حاضریاں لین دی کیوں ضرورت آئی ایمان جو نہیں ہے آخرت دی فکر نہیں نہ رہی بائیو میٹرک حاضری لگ دی ہے ماسٹر آئے نے ڈاکٹر آئے نے فلانے آئے بائیو میٹرک تے ایوی ویکھنا وقت تک ورنہ رہے کہتے جی رات میں اپنی قبر واسطے رکھی میں اللہ کو معافیاں مانگے مالک جے کو غلطی ہوئے تے میں نو ایتھے ہی معاف کر کہتے جی چوتھی شکایت دے انہوں مرگی دا دورہ پہنتا تارج کہتے ہیں جی میرے مرگی نہیں پہنتی میں خبیب رسولی چڑھتا ویکھیا سی مکے چ 16 راتاں تے 16 دن خبیب دی سولی تے لاش ٹنگی رہی تے سوئے بجدے میں خبیب نو ویکھے تے زندہ خبیب تڑپدا ویکھیا کہتے جدوں مینوں لاش نظر آندی ہے میں ہوش نہیں رہندی سانو کلمہ لگ گیا زندگیاں سے پڑھی انہیں سانو کلمہ لگ گیا تکانہ سے پڑھی انہیں لا الہ الا اللہ محمد رسول اللہ میں کچھ نہیں فرمایا کہ خبیب میں سولی تے چڑھ کے کلمے دا بول الحمدللہ رب العالمین واللہ کے بعد المتقین والصلاة والسلام علی رسول النبی الکریم یا رحمان یا سلام یا جبار یا قہار یا قاضی الحاجات یا اللہ مشکلات یا اللہ سب کی مشکلیں آسان فرما اللہ بیماروں کو شفائے کاملہ عطا فرما کسی نے کہا میرے دوست نے میرے والد صاحب 12 سال ہو گئے دنیا سے چلے گئے اللہ اس کو جنت الفردوس عطا فرما میرے مالک قرض داروں کے قرض دور فرما بھائی جمیل صاحب نے کوئی صالح اولاد عطا فرما 23 سال حاجی ابراہیم صاحب حاجن زورا بی بی جتنے دوست باپ بھائی کے عزیز فوت ہو گئے قبروں کو جنت کا باغ بنا اللہ بچے ریحان کو لمبی عمر عطا فرما اے میرے مولا کریم قرض داروں کے قرض دور فرما اللہ پریشانوں کی پریشانیاں دور فرما بھائی فیاض نوجوان دل تے مرض نے اللہ سب سے تبدیلی عطا فرما اللہ جن کے ماں باپ دنیا سے چلے گئے میرے باب سمیت اللہ سب کی قبروں کو جنت کا باغ بنا جن دوستوں نے پروگرام کیا سب کی نیک دلی تمنائیں پوری فرما اس مسجد کو بنانے میں جس نے کاش کہا اللہ اس کی کاش کی برکت سے اسے معاف فرما سب